میرے محترم سامعین، اس آیت مجیدہ اللہ پاک نے قرآن نو نصیحت قرار دیتا ہے۔ اللہ فرماندا جس قسم دے بندے نے اسا اس قسم دی مثال دے وچ رکھی تاکہ بندے اس قرآن تو نصیحت حاصل کر۔ پیغمبر دے زمانے وچ بھی قرآن یہی سی تے نصیحت سی، اج بھی قرآن یہی ہے تے اج بھی نصیحت ہے۔ اور کمال یہ کہ جدوں قیامت تک بندے آ کے مرن گے ادوں تک یہ قرآن نصیحت رہے گا۔ ساڈے ہاں نصیحتاں بدل جاندیاں نے، ہر دور دیا نصیحتاں بدل دیا رہندیاں۔ جس زمانے چ بچے وہ ریڑیاں نالوں جڑے لکڑی دے ریڑے بنے ہوندے سن انہاں نال ٹرن دی جاچ سکھتے سن، ادوں نصیحت ہور ہوندی سی۔ ہن واکر نال سکھدے نے تے ہن نصیحت ہو رہی، پھر سائیکلیاں آ گئیاں تے پھر نصیحت ہور ہو گئی۔ ظاہر ہے جویں جویں زمانہ ہوئے گا وہ دے مطابق نصیحت ہوئے گی۔ جس پنڈ دے کولوں دی ٹرین گزرتی ہوگی، گڈی ہوگی، اتھے نصیحت کرتے ہیں وہ کہ اس لائن دے نیڑے نہیں بہنا، اس لائن دے وچ نہیں ٹرنا، اس لائن تے اگے پیچھے رہنا ہے۔ اتھے بکریاں بھی بندے بندے نے تو انہیں کو رسی رکھتے ہیں جڑی بکری لائن تے نہ چڑھ سکے، ریلوے تے نہ چڑھ سکے۔ یہ ساری نصیحتاں اس علاقے دیا نے جس علاقے چ ریل ہوئے تو پٹڑی ہوئے۔ جتھے ریل ہی کوئی نہیں، پٹڑی کوئی نہیں، اتھے نصیحت ہی کوئی نہیں، کیونکہ اتھے ضرورت ہی نہیں۔ یہ مطلب ہے ضرورت نال قبلہ نصیحت بدلتی ہے۔ جہے علاقے میں زیادہ مچھلی فارم ہوتے ہیں اتنے بچوں نصیحت ہوندیاں نے کہ پانی ہے اگے نہیں جانا، اتنے نہیں جانا۔ جتھے پانی لبھدا ہی نہیں اتنے نصیحت کوئی نہیں۔ یہ مطلب دو مثالوں تو گل واضح ہو گئی کہ وقت نال ماحول نکلو۔ کسی منڈے نو آکھو موٹر سائیکل تے نکلن لگے آرام نال چلائیں، وہ آندا حد مک گئی ہے، میں انا مینوں کی دس دیو، میں پاگل ہاں۔ اصل گل ہے کہ جدوں کسی چھوٹے نو وڈے نے نصیحت کیتی ہے نا انہوں وچوں چنگی نہیں لگی، ویسے سعادت مند جڑے ہوندے نا وہ سمجھتے ہیں کہ اس نصیحت چ میرا فائدہ ہے۔ یقین کرو جننے بندے سیانے بنے نے نا انہاں تے نصیحت دا اثر ہی کوئی نہیں ہویا۔ جنہیں سمجھ لیا نا مصطفیٰ تو میں سیانا نہیں، اس نصیحت حاصل کی۔ جنہوں پتہ لگ گیا نا میں قرآن تو بڑا نہیں، اس نصیحت حاصل کیتی ہے۔ دو آیتاں میں پڑھنا ایسے بندیاں دیاں جس دور چ نصیحت شروع ہوئی۔ ویسے اج دے متعلق بھی میں آ جانا، میں ماضی دے قصہ نہیں پڑھنا چاہتا، میں حال دی گل کرنا چاہنا اس ویلے بھی گل۔ مثلا ایک آیت مجیدہ میرے سامنے ہے، سورہ مبارکہ نحل دی جی، آیت مجیدہ دا نمبر 24۔ اللہ پاک ارشاد فرماندے ہیں میرے حبیب، تسی بھی سن لو جی، وَإِذَا قِيلَ لَهُمْ مَاذَا أَنزَلَ رَبُّكُمْ، جب ان لوگوں سے کہا جاتا تھا نا کہ یہ وہ کلام ہے جو تمہارے رب کی طرف سے آیا، ان سے کہا جاتا تھا کہ یہ وہ کلام ہے جو تمہارے رب کی طرف سے آیا ہے۔ اگوں جڑی گلو کرتے سن وہ بھی قرآن چ اللہ نے جگہ دیتی ہے ساری نصیحت واسطے۔ وہ کی آندے سن قالو، تو وہ کہا کرتے تھے اساطیر الاولین، یہ کچھ بھی نہیں، یہ تو پرانے قصے ہیں جو ہم کو سنائے جا رہے ہیں۔ یہ پرانے لوگوں کے پرانے قصے ہیں جو ہمیں سنائے جا رہے ہیں۔ اللہ فرماتا جو یہ کہتے تھے نا میرے حبیب وہ ایسے تھے کہ قیامت کے دن پتہ چلے گا، وہ اپنا بوجھ بھی خود اٹھائیں گے اور جنہیں گمراہ کر رہے ہیں ان کا بوجھ بھی خود اٹھائیں گے۔ شکریہ قبلہ، بسم اللہ، جزاک۔ درود پاک ایک مرتبہ پڑھو صاحب، شکریہ۔ اچھا جی، نصیحت کون پڑھ رہے ہیں؟ سرکار دو عالم زہرہ دا باب، نصیحت پیغمبر اعظم بیان فرما رہے ہیں نصیحت، اور نصیحت دا نا قرآن ہے۔ ہن یہ وچ آدم دے منڈیاں دا بھی قصہ موجود ہے، یہ نوح علیہ السلام دے بیٹے دا بھی قصہ موجود ہے، یہ یعقوب علیہ السلام دے 12 پتراں دا قصہ موجود ہے، جنہاں ماریا وہ بھی موجود نے، جنہوں ماریا وہ بھی موجود نے، جنہاں قید رہا وہ بھی موجود ہے، جنہیں بچوں کڈیا وہ بھی۔ یعنی یہ قصے سن وہ جو پیغمبر قرآن سناندے سن نا اس دور وہ کی آندے سن قالو اساطیر الاولین، یہ تو پہلے لوگوں کے قصے ہیں جو ہمیں سنائے جا رہے ہیں۔ اللہ فرماتا ہے جو تیری کی ہوئی نصیحت کو قصہ سمجھے وہی کافر۔ یہ کافر ہیں جو اس طرح کہتے ہیں کہ ہمیں پرانے لوگوں کے قصے سنائے جا رہے ہیں۔ یہ مطلب ہے دیوارہ تے کسی نو کافر لکھن دی لوڑ نہیں، جیڑا قرآن نو قصے کہانیاں سمجھے وہی کافر۔ ادھر سخت گل بھی میرے کو ہے، وہ بھی قرآن دی آیت، وہ سورہ قلم دی آیت۔ یہ بہتے بندے سن جڑے آندے سن ہن قصے کہانیاں نہ سناؤ۔ ایک بندہ ایسا سی وہ ایک ہی سی، اللہ نہ کرے جدا کوئی ہوئے
وہ سورہ مبارکہ قلم ہے وہ متعلق اللہ فرماندہ وا اذا تتلی علیہ آیاتنا، جب اس پر ہماری آیتیں پڑھی جاتی ہیں، جب اس پر ہماری آیتیں اس پر ہماری آیتیں پڑھی جاتی ہیں، اللہ فرماندہ ہے کالا، تو وہ کہہ دیتا ہے اساطیر الاولین، یہ کچھ بھی نہیں ہے، یہ تو پرانے قصے ہیں۔ اساطیر دا معنی افسانہ ہوتا جی، افسانہ جڑا ایویں بنایا ہوتا ہے، ناول شاول نہیں سن ہوندے، نسیم جہازی دے تے اس قسم دے سارا دن بندے کسی دی گل ہی نہیں سنتے، جنہیں ناول شروع کیتا ہوندا سی وہ نہیں کسی دی سنتے، بڑا افسانہ ہوندا سی۔ وہ بندے جڑے افسانہ سمجھتے سن نا قرآن نو، کل بھی کافر سن تے آج بھی کافر نے۔ اگلی گل اللہ فرماتا ہے یہ جو ہے نا اذا تتلی علیہ آیاتنا، ہماری آیتیں سننے کے بعد وہ کہتا ہے کہ یہ تو پرانے قصے ہیں، قال اساطیر الاولین، پچھلے زمانے کے قصے ہمیں سنا رہے ہو۔ انہوں اللہ نے ذرا سختی کی ہے، باقی کافروں تے کافر رکھے ہیں تے یہ نہ سکتی۔ یہ وہ بدبخت ہے جس بچیاں نو آکھیا سی کہ پیغمبر دے مگر تالیاں مارو تے آکھو ایک کہانیاں سناندا ہے، نعوذ باللہ، ایک قصے سناندا ہے، نعوذ باللہ۔ میں وہ لفظ نہیں کہہ سکتا، لفظ مجنون انہیں آکھیا ہے حضور نو کہ انہوں جنون ہو گیا ہے۔ جنون آندے نے جی کسے بندے دے دماغ وچ نعوذ باللہ خلل آ جانا، اللہ مینوں معافی دے وے۔ انہیں اتنی بری گل کیتی، کہنے لگا کوئی لوڑ نہیں سنن دی، بچیو تالیاں مارو، ایویں قصے کہانیاں نے، ایویں قصے کہانیاں نے، اے قرآن ہے، سورہ مبارکہ قلم ہے جی، 13 نمبر آئے تھے۔ اللہ فرماندہ اتلم بعد ذالک زنیم، میرے حبیب اس کا غصہ کرنے کی ضرورت نہیں، یہ حرام زادہ ہے۔ بہت شکریہ آباد و شاد رہو جی، مہربانی۔ یہ دا مطلب بڑی سختی کی تھی گئی، بہت سختی کی تھی گئی، بہت شکریہ، بہت سختی کی تھی گئی۔ میرا خیال دیکھو نا جی، ایک گل کسی نے کہا، اچھا ایک اور گل ہے، کئی بندے آ چھڑتے ہیں ہے ہی حرام دا، لوگ کہتے ہیں کی پہ کرنا ہے، اگلے پہاڑ کو معافی منگنے دا یار ہے میرے منہ نکل گیا۔ تمہیں ایک گل دساں، ساڈے منہ ایویں نکل دی ہے، اللہ کو ایویں نہیں نکل۔ دیکھو جی اسی تے ایویں کسے نوں، کئی بندے تے ایسے غصے والے ہوندے نے، وہ اپنے سکے صحیح منڈے نو آ چھڑدے نے میرا ہے ہی نہیں۔ اللہ دیا بندیا کی پہ کرنا ہے، نہ اپنے پلے کچھ چھڈیا تے نہ وہ ماں دے پلے کچھ چھڈیا تے نہ منڈے دے پلے۔ اس طرح تے غصہ نہ کر، تو کیویں دی گل کر دیتی ہے؟ چھوٹی جی گل تو آکھنا، میں آکھیا سی موٹر سائیکل نہ کڈی، لے گیا نا لے گیا، اے میرا ہے ہی نہیں۔ اللہ دیا بندیا سوچ کے منہ گل کرنی چاہیے، میرا خیال سوچ کے۔ چھوٹیاں گستاخیاں بچیاں دی نا ایڈی وڈی گل نہیں منہ چوں کڈی تھی، اے میرا ہے ہی نہیں۔ اسی سوڑے پہ جانے ہاں، قرآن دی قسم اللہ فرعون نو اینا رزق دیتا، حامان تے قارون نو اینا رزق دیتا، جدو انہاں آکھیا نا اللہ ہی میں ہاں، حضرت موسیٰ آکھیا انہاں نو برباد کر، اس حد تک بھی ٹر گئے تے اللہ اے نہیں آکھیا اے میرے ہے ہی نہیں۔ اللہ فرمایا پھر بھی میرے بندے نہیں، انہاں تک جاؤ تو صحیح نہ ہو سکتا ہدایت آ جاؤ۔ سوڑیا نہیں پینا چاہیے، جدو اسی کسی نو آنے نا میرا ہے ہی نہیں، وہ ساڈا ہی ہوندا ہے۔ جنہوں اللہ آکھ چھڑے نا حرام زادہ ہے، وہ تو شک و شبہ تو ہو ہی نہیں نہ سکتا۔ میرا خیال ہے کہ میں 4 ترجمے اتنے کر دینا ذرا چنگے ہی ہوندے نے، اس واسطے کہ کھانے 5-7 پائے ہون تو پھر بندہ اٹھتا نہیں۔ ایک ہوئے تو لوگ آدھے میں تو نہیں جے کہ بڑا گوشت کھا دا، تو بندہ پوچھے نیرے چاول کھا جا، تینوں ڈاکٹر دسیا تو ضرور گوشت ہی کھانا ہے، چاول بھی تو پکے نے نا، وہ تو نہ پا نیرے خالی چاول بھی بندہ کھا ہی سکتا ہے۔ اصل گل یہ کہ 4-5 کھانے ہون تو لوگ آدھے اللہ بھی میں روٹی نہیں کھانی، میرے چاول پا دے۔ ایک آدھا میں بھی چاول نہیں کھانے، میں تو روٹی کھاؤں گا، چلو کوئی گل نہیں، میں وہ لا کے کھا لینا، لا کے کھا لی۔ یہ میں 4 ترجمے کر دینا، جہاں کسی نے پسند آیا وہ کھا لے گا، ضروری ہے پی ایک ہی نہیں بھی دل کرتا کسی نے۔ تمہیں پتہ ہے جہے دکاندار ہوں نا کپڑے دے، وہ 8-9 تھان سٹ چھڑتے ہیں بیبیاں دے اگے، بیچاریاں ایک نہ ایک سوٹ لینا ہی پی جاتا، تو جی اتوں پیپسی پیائی ہوئے پھر تو لجو لینا ہی پہنتا۔ وہ 4 آدیاں نہیں برا نہیں لوڑ نہیں وہ آتا کی پہ کر دو ویکھن کا کہڑا مل ہے۔ اصل زیادہ کھلار پایا ہوئے نا تو بچوں ایک نہ ایک شے لینی پہنتی ہے، بس وہ میں 4 ترجمے کر دینا۔ اشرف علی تھانوی صاحب نے دیوبندیاں دے بہت بڑے عالم دین، پڑھے لکھے بندے سارے جانتے ہیں۔ اشرف علی تھانوی کوئی غیر معروف نام نہیں، بڑے مشہور نام ہے اشرف علی تھانوی۔ انہوں نے ترجمہ کیتا جی زنیم دا، کہ جو پیغمبر کی گستاخی کرتا تھا اور قرآن کو قصے کہانیاں ناول کہتا تھا، انہوں نے لکھا زنیم کا معنی حرام زادہ۔ ٹھیک، دوسرا ترجمہ انہیں حرام زادہ ترجمہ نہیں کیتا، سعودی عرب دا ترجمہ ذرا لوکی زیادہ پسند کرتے ہیں،
کیونکہ ایران نال ساڈا معاہدہ نہیں، سعودی عرب دا ساڈا معاہدہ نا کہ تواڈے تے حملہ ہویا تے ساڈے تے ہونا ہے، ساڈے تے ہویا تے تواڈے تے ہونا ہے۔ وہ ذرا ساڈا وڈا بھرا ہے، پیسے والے بھی ہیں تے ساڈے نال جدھر منہ کر کے بندہ نماز پڑھے انہوں تو منہ موڑیا تو نہیں نہ جا سکتا۔ ہوں کعبہ ہی ادھر ہے تے اسی کدھر ٹر جی ساری دیکھو جی جہاں کہ اختلاف بھی کردا پیا کرے، منہ ادھر تو نہیں کر سکتا، منہ تیرا انشاءاللہ پاکستان تے بندے دا سعودی حل ہی ہوے گا، جہے پرلے پاسے نے وہ چڑھتے حل کرتے ہیں، اساں تو لیندے حل کرنا ہے۔ اسی پاویں کعبے دی وجہ تو کرنے ہاں یارا، پاویں کعبے دی وجہ تو کرنا، پیڑھی میلہ لگتا ہے وہ جہاں رحیمے شاہ جنوں آتے ہیں، میلہ تو ایک دی وجہ تو لگتا ہے تو سارے پیڑھی والے آتے ہیں ساڈے پنڈ میلہ لگتا ہے، ساڈے پنڈ لگتا ہے۔ آخر پنڈ دا بھی سارے پنڈ نوں مان ہوندا ہے نا جی، پاویں کعبہ ایک ہے، سعودی عرب سارے آتے ہیں ساڈے ول منہ کرو تہاڈی نماز نہیں ہوندی۔ سعودی عرب چ تے کھجوراں آ جان نا یقین کرو تے بیبیاں گٹکاں گلی چ نہیں سٹدی، آندیاں نے کوٹھے تے سکڑے پاؤ تے کلاں تے پڑھاں گی۔ ایک بی بی نے میں پوچھا، میں کہ بھین بڑا ادب پہ کر دے، ہو سکا ویر اساں تے منہ چ بھی نہیں پائیاں، ایتھے باہر ہی کھول کے نہ تے گٹک باہر رکھیے، مکہ شریف چوں آئیاں۔ میں کیا تانوں کسے دسیا بھی یہ ادب والیاں؟ انہاں آکھیا یہ گٹکاں انہاں کھجوراں وچوں نکلیاں نے جڑیاں مکہ موسماں دیاں نے تے مدینہ منورہ دیاں نے، یہ کوئی معمولی کھجور ہے جدے وچوں یہ گٹک نکلی ہے؟ میں کہا اتھے میری یہ بھیڑیں مینوں اعتراض کدی کدی علماء تے ہوندا ہے، انہاں تانوں مسیتاں چ اے دا چھڑیا ہے کہ جڑی عرب دی کھجور ہوے نا جڑی او دے وچوں گٹک نکلے او بڑی شان والی ہوندی ہے، تے جنہاں نوں روز محمد ایتھے بہ کے آکھیا بھی میرے وچوں ہے تے آ بھی میرے وچوں ہے، کچھ نہ کوئی تو انہاں دی بھی شان ہوے گی۔ شکریہ قبلہ مہربانی عزیزان گرامی قدر۔ ہن مکہ شریف دا ترجمہ، مدینہ شریف دا ترجمہ، جتھوں دی گٹک شان والی ہوندی ہے، ترجمہ کڈا اعلیٰ ہوئے، انہاں ترجمہ حرام زادہ نہیں کیتا۔ دیکھو جی وڈے لوگ نے، زبان بھی انہوں دی اپنی ہے، انہاں ساڈے واسطے ترجمہ کر کے بھیجیا ہے، ویسے انہوں تے ترجمہ دی لوڑ ہی کوئی نہیں، وہ تے آپ عربی نے یار، جڑے آپ عربی نے ترجمہ دی لوڑ ہی کوئی نہیں۔ اردو ترجمہ ساڈے واسطے کیتا نا، شاہ فہد قرآن کریم پرنٹنگ کمپلیکس، انہاں حرام زادہ نہیں کیتا جی۔ چلو جنہوں او نہیں بارہ کھاندا اے رکھ لو ولد الحرام، کوئی نہیں فرق پیا، گل پھر اٹھے گی۔ اگو سنو جی، یہ دو ہو گیا جی۔ تیسرا ترجمہ پروفیسر طاہر القادری صاحب دے، چونکہ منہاج القرآن ہر جگہ نشہرہ بھی ہوئے گی، شیخوپورے بھی ہوئے گی، ہر جگہ منہاج القرآن والے بندے موجود ہیں۔ طاہر القادری صاحب چونکہ اس ماحول نو سمجھتے ہیں، پنجاب دے بھی نے، لاہور دے جو ہے، انہاں جڑا ترجمہ کیتا انہاں کمال کیتی، انہاں نہ حرام زادہ لکھیا ہے اس بندے نو جڑا قرآن نو کسے کہانیاں سمجھدا سی تے نبی نو نعوذ باللہ مجنون آندا سی، گستاخ رسول دی میں گل کر رہا ہوں۔ انہاں نہ تے حرام زادہ لکھیا ہے تے نہ ولد الحرام لکھیا ہے، انہاں ایک جملہ لکھ دیتا، وہ فرماتے ہیں اصل میں یہ وہ تھا جس کی ماں نے بھی تصدیق کر دی تھی کہ یہ نطفہ حرام۔ لو جی ایدو میرا حال اگلی گواہی تو پان دی لوڑی کوئی، میرا خیال ہے ادھر ادھر پوچھن دی تو لوڑی کوئی نہیں۔ ماں نے جدو پیغمبر انہوں زنیم آکھیا نا، حضور زنیم، اس ماں نو جا کے آکھیا سی اماں میرا ابا کون ہے؟ ہو سکیا وہی جڑا میں تینوں دسیا ہے، ہو سکیا وہ نہیں جڑا ہے وہ دس، ہو سکیا میں اتری جھوٹ بھی بولنی ہوں، ہو سکیا تیرے ورگیاں ساریاں اتریاں جھوٹیاں نے جنہیں مینوں حرام دا آکھیا اس کدی جھوٹ بولے آئی، وہ تو صادقی وہ دے منہ چوں کدی جھوٹ نکل ہی نہیں سکتا۔ لو جناب علی چوتھا ترجمہ بھی کر دی، چوتھا ترجمہ بھی کر دی۔ یہ چوتھا ترجمہ جی بریلوی صاحب نے کیتا، اعلی حضرت بریلوی۔ تو انہوں پتا پاکستان چ جدو 25,000 روپیہ آیا مسیتاں چ مولویاں نو، سب تو زیادہ بریلویاں نو گیا نے پیسے، وہ جدیاں مسیتاں بہتیاں ہونیاں انہوں نے جانا سی۔ اہل حدیثاں دیاں بھی تھوڑیاں نکلیاں نے، شیعہ دیاں بھی تھوڑیاں نکلیاں نے، دیوبندیاں دیاں بھی تھوڑیاں نکلیاں نے، زیادہ مساجد بریلوی حضرات دیاں نکلیاں۔ وہ چونکہ میں نے رپورٹ دا پتہ ہے اس واسطے ساڈے پنڈ بھی زیادہ ہوئے، یعنی ہر جگہ زیادہ پائی۔ یہ مطلب یہ ترجمہ ہر گھر پہنچنا چاہیے تے کنز الایمان انہاں دی کتاب ہے، انہاں دا ترجمہ اور تشریح انہاں کمال کیتی ہے جی۔ وہ اہل حدیثاں تو بھی اگے نکل گئے، طاہر القادری تو بھی اگے نکل گئے، انہاں نہ حرام زادہ تے نہ ولد الحرام تے نہ نطفہ حرام، انہاں وچ حرام والی گل ہی نہیں لیندی۔ وہ کیسے یہ بندے شریف آدمی نے۔ اعلیٰ حضرت بریلوی رحمت اللہ علیہ، ہائے ہائے
देखो ना हर थां हराम आया, हराम ज़ादा इत्थे भी हराम आया, वलदुल हराम इत्थे भी हराम आया, फिर जनाब नुतफा हराम इत्थे भी हराम आया। उन्हें हराम नहीं लिखिया, भले मनस बंदे ने उन्हें सिर्फ ये लिखा है कि इस आदमी पे 9 बंदों को शक था कि ये मेरा ख्याल है बहुत ही ठंड पै सुबह तौबा करने वाली गल है। यकीन मैं तुहानू पता है कुरान हर घर मौजूद है, बंदे भी पढ़ते हैं, बीबियां भी पढ़दियां ने, जिहड़ा मसला है वो तो मसला ही है ना। 9 बंदियां नूं शक, ये गल बड़ी अजीब लगी है मैनू भी कैसा बई वो मुआशरा सी ते कैसी वो सोसाइटी सी ते कैसी रईतल सी। शेखूपुरे खलोता मैं वारिस शाह दे पिंड, पंजाबी इत्थे ना बोला तो कित्थे बोला। कैसी सोसाइटी सी, कैसी मुआशरत सी, कैसी रईतल सी जिथे एक एक बंदे ते 9 बंदे दावेदार होंदे सन। अंदाजा लाओ माहौल कैसा होगा। ये जेडे बंदे आते ने 1500 साल बाद बड़ा कुत्ता जमाना आ गया है, बड़ा कुत्ता जमाना आ गया है, ओडा कुत्ता तो अजे भी नहीं आया। बोलो यार कमाल हो गया। इंज होंदा है किधर यार, इंज होंदा है खुदा दी कसम। अगर किसी ते बंदे शक भी करन ते कान च गल करदे ने, चौक च खलो के 9 बंदे, ओ आंदा सी मेरा, ओ आंदा सी मेरा, ओ आंदा सी मेरा। कैसा मुआशरा होगा, कैसी सोसाइटी होगी, कैसा पिंड होगा, कैसे बंदे होंगे। सोचो एक बार, असी सोच भी नहीं के बना सकते। शिया अहले सुन्नत देवबंदी अल्हम्दुलिल्लाह अल हदीस अल्हम्द यार छड्डो, ईसाई क्यों ना होवे, उन्होंने भी इंज नहीं। और क्रिश्चियन हर पिंड मौजूद ने। यकीन करो किसी दूसरी हराम दा आके देखो, वो आखेगा मेरी जिंदगी रहेगी या तेरी रहेगी। तो 9 बंदे चौका च खलो मेरा मेरा मेरा। मेरा ख्याल है कि बंदियां नूं इत्थों ही समझ जाना चाहिए है, ये जेड़ी सोसाइटी साडे जैसी नहीं सही, वो अहले बैत जैसी कैसे। खुदा की कसम है माहौल कमाल माहौल है, ए माहौल करोड़ दर्जा बेहतर माहौल। शुक्रिया, क्या बात, करोड़ दर्जा बेहतर माहौल है। जो किसी की मुआशरत नहीं समझोगे तुसी उन्होंने हालात कैसे समझो। एक पिंड में गया, उथे रोज़ियां च मजलिस सी ते दोपहरी लंगर चलता सी पिया। पिंड भी शेखूपुरे का ही सी, खैर हो तुहाडी। 12-1-2 बजे मजलिस ते मैं हैरान होया, दरम्यान च पिया सी। एक बारी मैं गया उत्थे, फिर नहीं गया, पिया सी ते इधर मजलिस के इस पासे हवेली सी कोई, वो परातों दी परातां बंदे लई जान ते लई आउण। मैं आख्या यार पहली गल तो एक सारे बीमार तो नहीं ना हो गए, सारा पिंड बीमार हो गया। बीमार वास्ते रोज़ा नहीं होंदा, वो बाद च रखता है। तो अगली गल मुसाफर भी सारे नहीं आखा, इतों के भी तो बंदे है ना। तो तीजी गल है कि अगर कोई ऐसी सूरत है भी है, कोई मेहमान दूरों आए ने तो किसी अंदर बैठा के किसी तरीके तो छुप के उन्होंने खुआ लो। लेकिन ये मैनू बड़ी अजीब गल लगी, बहुत अजीब, मैनू यकीन करो अजीब लगी बहुत। मैनू आखन लगे तुसां पढ़ना है वक्फे तो बाद, तो वक्फा कहदा सी लंगर का रोज़ियां च किन्ने बजे? हाँ 1 बजे। सुभान। हाँ मैं कि अज मैं फसिया, क्योंकि उत्थे जेडे बंदे मैनू सद्दिया सी वो उत्थे ही कोई नहीं सी, वो बाहर सी। उस मैनू बाहरों घल्लिया सी, बाहरों उस मैनू खिदमत भी जी करनी सी उन्हें घल छड़ी सी। तो उस आख्या उत्थे पढ़ के आना, पढ़ना मैनू पैना सी। वो जेड़े बड़े बैठा ना सारा मजमा रोटी छोटी खा के दोपहर रमजान च, मैं क्या उन्होंने ते दरूद पढ़ो जिन्हें रोज़ा वाजिब की। खुदा दी कसम मैं क्या सारे बंदे उन्होंने ते दरूद पढ़ो जिन्हें रोज़े फर्ज किए हैं, जिन्हें रोज़े वाजिब किए हैं। फिर कुछ भी ना बंदे दरूद तो पढ़ने ही सी ना जी। वो फिर मैं वही पढ़ीए, फिर मैं उधर नहीं गया। मैनू एक बंदा आंदा हूँ नहीं उत्थे जाता। मैं क्या जी सोसाइटी मैनू पसंद नहीं, उत्थे पढ़ांगा मैं जाके। माहौल ही ऐसा कि बिना किसी को ख्याल ही नहीं आया, वड्डिया छोटिया नहीं ख्याल आया, किसी को तो ख्याल होना चाहिए ना। मेरे अजीज दोस्तों मैनू कहने लगा हरे मतलब ये तो ना। मैं क्या तुझे गल दसा, जिड्डा मैल होवे ना ओडा साबन चाहिए, जिन्नी मैल होवे ओडा वड्डा साबन चाहिए। माड़ा साबन
और माड़ी जी चिप्पर होवे ते हथ शत असीं धो लैने, तुसीं भी धो लेना तो मैं भी धो लेना। तो जिहड़ा सारा दिन गड्डियां ते थल्ले बड़े है तो वर्कशाप पे काम करता है, वो तो पूरा शौकत सोप लग जाता है, मर के उहदा हथ साफ होंदा है। यकीन करो ये जिड्डी पलीती ते जिन्नी गंदगी होवे ओडा चंगा साबण चाहिदा है। जिथे जिथे गंदगी थोड़ी सी ना उत्थे अलैहिस्सलाम ने भी आके गुजारा कर लिया। जिथे नेर आया सी ना उत्थे आए ने सल्लल्लाहु अलैहि जी। इस किस किस्म के बंदे सन जेडे पैगंबर नूं आंदे सन सानू पिछलियां कहानियां ना सुनाओ, पिछलियां कहानियां विच नसीहत है। मैं तुहाडे कोल मेरा ख्याल है कि 20 मिनट पढ़ गया, अजे मैं शुरू करन लगा कि कुरान नसीहत है, कुरान नसीहत है, कुरान नसीहत है। किदे वास्ते? साडे वास्ते, साडे वास्ते। बंदा फौत हो जाए उसकी कबर ते बंदा बह के सारी नसीहत पढ़ छड़े। मैं एक ऐसे बंदे में जानना जो बड़ा उतरा सी ते मुंडा उसके बाद टुर गया, तो उन्हें अब्बे की कबर ते ना सियाल च हाफज बहा दिते। हाफज अंगीठियां शगीठियां रख के ना साहिबान ला के, बड़ी सर्दी सी ते 4 चफेर उहदे अंगीठियां रखियां। सपाला जू सी, उन्हें आख्या आप कुरान पढ़ो 3 दिन, कुल तक कुरान पढ़ो। उस दिन रात उत्ते हाफज पा छड़े, अमीर बंदा सी पा। वो जेड़े बंदा तंग सी ना उहदे तो मरन वाले तो बहुत तंग, वो लंघद्या की आख्या हो सके पढ़ो भाई उत्ते कुरान, उस भावें थले कन्न फड़े हो, क्योंकि वो जानता सी जो कुछ है सी। असल गल है कि होगा अल्लाह के बंदे हो नसीहतां कबर ते ना पढ़ो, पढ़ो फायदा होगा, स्वाब होगा। जिथे कुरान पढ़ोगे फरिश्ते जी स्वाब ते लिखा जाए, ये तो नहीं कबर ते पढ़ो तां ही होगा, घर पढ़ो तां ही होगा। वैसे है कि बला ये नसीहत है। मैं आखिरी मिसाल दे के ते एक विचों मुकालमा पढ़न लगा। ये जिहड़ी कापी होंदी है ना जी, जिहदे ते वो गोया लिखिया होंदा है कानून ट्रैफिक दे, उहदे ते लकीरां बड़ियां होंदियां ने, दंदे जा बने होंदे ने, उत्ते तीरां वांगू फट्टी लगियां होंदियां ने। उहदा मतलब है इत्थे अंज दा निशान सामने आए समझोगे रेलवे फाटक है, जिथे अंज अंज होवे समझोगे जंप है, जिथे वाजे ते काटा वजा होवे इत्थे समझो भी अगे हारन बजाना मन है। थोड़ी खैर हो हारन बजाना मन है। ये सारी एक कापी होंदी है जिहड़ी लाइसेंस देने तो पहला वो विखाई जाती है तो पढ़ाई जाती है। वैसे वाकफियत होवे तो कोई नहीं लोड़ पढ़न, सारे आखो तो लाइसेंस लै देने। असल गल ये कि असूली तौर पर यही बनता है कि उन्होंने सारे इशारे पढ़ाए जान कि अगे फाटक है तो यह इशारा है, जंप है तो यह इशारा है, स्लो रखना तो यह इशारा है, 60 लिखे है तो 60 तो रखनी है, 100 लिखे है तो 100 तो रखनी है। फिर हर इशारे ना, इशारे के बड़े फायदे होंगे, वो सारा कुछ लिखा होंगे, उन्हें इशारे के मुताबिक चले तो फिर एक्सीडेंट नहीं होता। वो बकायदा एक कापी होंगी है, वो पढ़ाई जानी चाहिए है लाइसेंस देने तो पहला कि इत्थे रुकना है, इत्थों टुरना है, हरी बत्ती होवे तो रुक जाना है, जो जर्द होवे उदों स्टार्ट करनी है, टोरनी नहीं, जो सुरख होवे उदों टोरनी है। ये सारे इशारे उत्ते लिखे होंगे ने। जिहड़ा ढिड रख के उत्ते मोटरसाइकिल ते दोवे बाहां छड्ड के ते दोवे लत्तां पिछां नूं करके साड़ी सड़क च आंज आंज जांदा होवे ते जाके किसी चिंग चीज दे विच मारे, 2 उत्थों मर जाण ते एक आप मर जाए, उहदी कबर ते बह के बंदा सारी कापी पढ़ छड़े। भाई फाटक आवे तो इंज होना है, स्कूल आवे तो इंज होना है, सदके जावा अगे अस्पताल आवे तो इंज होना है, जंप आवे तो उतों इंज करना है। वो सारी कापी बंदा उसकी कबर तक पढ़ चढ़े। ईमान नाल दसो कोई फायदा है? वो तो बेचारा टुर गया तो अगों भी 2-3 लै गया। कुरान इशारे देंदा है, रुकना कित्थे वे, सदके जावा टुरना कित्थे वे, बहना कित्थे वे, खलोना कित्थे वे, खाना कित्थे वे ते खाना बंद कित्थे करना है। जेड़ा सारी जिंदगी कानून तरोड़ के टुर गया ओदी कबर ते कुरान दा की फायदा। यजीदा दियां कबरां ते कुरान पढ़न दा फायदा नहीं हुंदा जेड़े कानून नूं हत्थ च लैके मर गए। मेहरबानी फरमाओ जिंदा बंदे कुरान पढ़ो, बच्चियां नूं पढ़ाओ, बच्चियां नूं पढ़ाओ, ये नसीहत है। ये विच कई अंदाज ने जी। एक इहदा अंदाज है जिहड़ा मैं अज दी मजलिस पढ़ना चाहना, वो अंदाज इहदा मुकालमे दा है। मुकालमे भी कुरान च लिखे ने। मुकालमा हुंदे ने 2 बंदे आपस च गल करन ते उहनूं मुकालमा आंदे। साडे पिंड ते इहनूं ही आंदे ने, तुहाडा मैनूं पता कोई। मुकालमा आंदे ने 2 बंदे आपस गल करन। ये जिहड़े 2 वकील खलोते होंदे, चलो जिमीदार ज्यादा बैठे ने,
साढ़े पिंड एक जट सी जिमीदार, वो वड्डे भरा ने मुकदमा जंभ लिया। तो उन्होंने मैं एक दिन पूछा, मैं क्या साढ़े वड्डे भरा उन्होंने दिन साढ़े मेहरबान सन, साढ़े टीचर सन। मैं क्या चौधरी साहब ਜਿਹੜੇ ਸਾਡੇ ਟੀਚਰ ਨੇ ਸਾਡੇ ਤੇ ਉਹਨਾਂ ਨਾਲ ਤੁਹਾਂ ਮੁਕੱਦਮਾ ਰਵੇਂ ਤੇ ਉੱਥੇ ਕੀ ਕਰਦੇ ਹੋ, ਕਿਉਂ ਕਰਦੇ ਹੋ? ਛੱਡੋ ਪਰ ਬੈਠ ਗੱਲ ਕਰ, ਦੋਵੇਂ ਭਰਾ ਤੁਸੀਂ ਦੋਵੇਂ ਸਕੇ ਭਰਾ ਜੋ, ਛੱਡੋ ਪਰ ਬੈਠ ਗੱਲ ਕਰ, ਸਿਆਣੇ ਬੰਦੇ ਹੋ। ਇਹ ਵੀ ਨਹੀਂ ਆ ਲੋਕਾਂ ਦੀਆਂ ਭਰੇ ਤੁਸੀਂ ਮਕਾਉਂਦੇ ਹੋ, ਆਪ ਤੁਹਾਡਾ ਆਪਸ ਮੁਕੱਦਮਾ ਲੱਗਾ। ਉਸ ਕੀ ਆਖਿਆ, ਉਸ ਆਖਿਆ ਮੈਂ ਤੈਨੂੰ ਗੱਲ ਦੱਸਾਂ ਮੌਲਵੀ, ਉਹ ਜਦੋਂ ਉੱਥੇ ਵਕੀਲ ਆਪਸ ਵਿੱਚ ਬਹਿਸ ਕਰਦੇ ਨਾ ਸਵਾਦ ਬੜਾ। मैं कुरान के सामने झूठ गल बना के नहीं सुना रहा, जी होई है वह पे सुना। मैं जो उन्हें आख्या ना, जो आपस वकील गल्लां करते हैं उहदा स्वाद बड़ा आउंदा। वो मैं उन्होंने बड़े भाई को मिल, मेरे उस्ताद साहब, मैं कहा सर जी परेशान ना होया जी। क्यों? मैं तुसीं परेशान हो के मेरा भरा मेरा मुखालफ है तो करो की होएगा, कुछ भी नहीं। मैं तुसीं भी टेंशन ना लो, वो तो स्वादे पिया जी जिहड़ा मुकदमे च स्वाद लैंदा फिरदा है, उहदे तो खतरा किहड़ा हो सकता है? मेरा वकील बैठा, नहीं ठीक है ठीक है, मैं उन्होंने लिबास तो मैंने साफ लगा। असल च ये जो वकील होंगे ना, ये कट्ठे चाह पी के उठते हैं तो अदालत च आके फिर कट्ठे चाह पींदे। उन्हें जिन्हें पैसे दिते होंगे ने उन्हें आख्या साढ़े वालों गल करो, उन्होंने गल करो। ये वकील आपस से जी गल कर देना उन्होंने मुकालमा, साल उठाओ भाई कि बोला क्यों जी मुकालमा होंदा है, उधरों मुकालमा उधरों मुकालमा। वो मुकालमा ये जरूरी नहीं कि पहले मुकालमे ते गल मुक जाए, तकल्लुम करना दुआ। उन्हें दलाइल देने ने अपनी तरफों, उन्हें दलाइल देने ने अपनी तरफों। जज भी खामोश है, सारी अदालत च बंदे भी खामोश ने, वो बह के सुन रहे हैं। हुण तुसीं ओ सामईन मुकालमा पढ़ना कुरान चो, मैं दुआ पासों मैं ही पढ़ना। गल्लां करन वाले दो ने, पढ़ना मैं ही। जिवें निकाह नहीं पढ़ते मौलवी दुआ की तरफों, एक मौलवी होवे इजाजत लैके आउंदा बेटी कोलों, वो बच्ची को इजाजत लैके आउंदा ते आके बच्चे को इजाजत लैंदा। तुसां वेख्या होगा शिया मौलवी की गल कर रहे हैं, वो फिर पहला ओदे अल्लों आंदा है अनकाहतू मुवक्किलती मुवक्किली अलल महरिल मालूम, तो फिर ओदे अल्लों आंदा है कबिलतु निकाह लि मुवक्किली अलल महरिल मालूम। क्योंकि दोवां तरफों एक ही वकील होंदा है। अगर दो होण तो फिर इत्थे बह के एक मर्द अल्लों पढ़दा है, एक औरत अल्लों पढ़दा है, वो इजाब करदा है, वो कबूल करदा है। कई बारी वकील लड़की दा अलग हुंदा है और लड़के दा अलग हुंदा है। तो जेडे नवीं नवीं साडी बरादरी बैठी हुंदी है ना, शियां आए हैं, वो आंदे ने लै भाई इन्हां दा निकाह भी दो दो बंदे पढ़दे। असल चला तो बंदे दो दो नहीं पढ़ते, एक भी पढ़ सकता है। जो लड़की का वकील अलग होवे आलिम, तो लड़के का अलग होवे, एक इजाब करता है एक कबूल करता है। कई बार कला ही पढ़ता है, वो इजाब भी आप करता है कबूल भी आप करता है। ये वकील जेडे बैठे ना मेरे मेहरबान दोस्त पढ़े लिखे, ये दो बंदे होंगे ने, दोवां पासे खलोते होंगे ने, ये मुकालमा आपस करते हैं। एक ऐदे अल्लों दूजा ऐदे अल्लों, एक ऐदे अल्लों दूजा ऐदे अल्लों। लोग बाहर निकलते हैं, सुनाओ की बनया, तारीफ है। तो किसी गल का नहीं पता, बहुत होशियार मैं ही हाँ। मैं बयाना की बने तरी पै गई। यदा मतलब है कई बारी पहले मुकालमे ते गल तुहाडी खैर में हुण मैनूं तसल्ली होई जे, कई बारी पहले मुकालमे ते गल जे पहले मुकालमे ते मुकनी हुंदी ते ईरान ते अमरीका दी होई मुक जांदी। बोलो बोलो मुकी है नहीं ना मुकी, अगों फिर हो सकता मुकालमा हो सकता फिर मुकालमा इत्थे ही होवे। साडे वास्ते यही बड़ी गल है। साडे शहर मुल्क चो भावें तेल निकले तो भावें ना निकले, असी कर्जा कतर को लईए तो कतर वाले पैसे भावें सऊदी अरब को लैके दईए, और वट सनाटन वाली पे चलता है ना। अंदरों सारे पढ़े लिखे उन्हें पता जी मैं गल सही पे कर। असा एक तो पैसे देने हो तो दूजे ने तू दे, हाँ तेन फिर दे लांगे। वट सनट ना भावें मुल्क पे चलता है ना, सानू लोग चकते हैं फिर तुहाडे मुल्क चो यार सुने गैस भी है, तुहाडे मुल्क च इन्ना कुछ एटमी तुसी कुवत हो तो वट सनट का काम पे चलाते हो। एक तेन मैं दसा आ जरा अमरीका तो ईरान इत्थे आके बैठे ने ना, एक तेन दसा असी भावें मुल्क वट सनट न चलाइए ना, जिदे डेरे ते सुला होवे बंदा भारा होंदा ही। मैं सदके जावा एडे हौले असी नहीं, पूरी दुनिया की वर्ल्ड की वड्डी ताकत आके बैठी, फिर ईरान वाले आके बैठे ने। यदा मतलब है जिदे डेरे ते गल होवे, देखो मुके ना मुके अगली गल है। एडे माड़े असी नहीं, अलहमदुल्ला साडे डेरे ते गल हुई ते अगों ट्रंप पे आउंदा भी मैनूं ही आउणा पिया ते मैं आ जांगा।
दो एक दो दिन च ना अल्लाह करे आ जान तो फिर गल हो जाए, अल्लाह करे अमन हो जाए। यदा मतलब डेरा साडा है, डेरेदार असी है वां। तुसीं ये गल दसो, भावें असी किसी काम ते नहीं, जे असी डेरेदार नहीं तो मोदी दी चीकां क्यों निकल गई? हाँ, शरीकां नूं बहुत तकलीफ होंदी, शरीकां नूं बहुत तकलीफ होंदी है। शरीकां दे डेरे ते बंदे बैठे होण ते शरीक लंघदे आंदे ने, इन्हां नूं इह ही लब्भा सी। पिंड नूं पुछदा कोई नहीं, तो परे बैठी है, परे बैठी। एक तेनों दसा, मोदी परे फिर साडे कोल ही बैठी। अल्हम्दुलिल्लाह मुकालमा होया जी। यार मुकालमा को औखा लफ्ज़ नहीं जरा, मैं मुकालमा दो दा तकल्लम, दो दा कलाम। शुक्रिया बाबा जी। उधरों गल होई, उधरों भी गल होई, उधरों भी गल होई, उधरों गल होई, मुक्की नहीं। मुकालमा होया ना, होया। मुकालमे का फायदा दस के मैं कुरान चो मुकालमा पढ़न लगा। मुकालमे का फायदा दस, मुकालमे का एक फायदा होता। आर्मी चीफ साहब विच बैठे सन जिथे गल हुई, शहबाज शरीफ साहब विच बैठे सन जिथे गल, इसहाक डार साहब विच बैठे सन जिथे टेबल टाक मुज़ाकरा तो है। किसी वेले मौका मिले ना, ठंड पैंदी है, इसहाक डार तक रसाई होवे किसी MNA के जरिए या MPA के जरिए या किसी आला फौजी आफिसर के जरिए आर्मी चीफ साहब नाल तुसीं तुहाडे वड्डे लोग हो, तुसीं तुहाडे कोल ही इत्थे बंदे मौजूद ने बड़े बड़े लोग, ये जिन्ने विच बैठे सन आर्मी चीफ के मुतलक पुछ लिया जे किसी आर्मी के बंदे नूं या किसी सियासतदान नाल रबता हो ही जाता। शहबाज शरीफ साहब विच बैठे सन, इत्थे कुछ नून लीग वाले बंदे किसी ने रबता करके पूछा जे जी मैं गल करना है ठीक है। ये मुकालमे तो बाद गल भावें किसी पासे नहीं लगी, जेड़े विच बैठे सन उन्होंने पूछा जे वैसे जो गलबात पई हुंदी सी तुहानूं हिसाब ते लग ही गया होना सच्चा किहड़ा ते झूठा। शुक्रिया शुक्रिया मौला तुहानूं जज़ा देवे, बहुत शुक्रिया किबला। ये मेरे नाल ना मेरे हाँ कर रहे हैं वकील साहब बैठे ने, आखिर जेड़े लायर हुंदे ने इस गल नूं जाणदे ने। जेड़े बैठे बंदे नूं हिसाब लग जाता है, फैसला हो गई यार पंचायत की गल कर लो, वड्डी पंचायत की बनी करदा। और इस्लामाबाद तो बहुत वड्डी पंचायत बैठी है ना यार, बड़ी वड्डी पंचायत बैठी, फैसला होया या नहीं होया? जेड़े विच बैठे होंदे ने आ तुसीं पंचायतां च रोज बंदे पग बन बंदे बैठे हो, जिमीदार बैठे हो, आ परे किधरे बैठी होवे किसी डेरे ते, तो बंदे दूआं पासे गल्लां करदे ने, हिसाब लग गया हुंदा है। देखो जी फैसला जेड़ा भी तुसीं करो, फैसला कई तुहानूं पता है जेड़े जिमीदार हुंदे ने बड़े मेहरबान हुंदे ने, इन्हां दा भी अपना एक मिजाज हुंदा। असीं एक फैसला करवा बैठे एक थां, तो फैसला सानू बाद विच पता लगा भी सही नहीं होया, साडे हक च यानी सही नहीं होया। फैसला तो सही होवेगा, वो बंदे आखणगे हुण की करिए, हुण साडे रंग उठ गए। एक जिमीदार सी अल्लाह करी के फौत हो गए ने, नूर मोहम्मद उन्हां दा नाम। वो मैं जाके बड़ी लम्मी तमहीद बनाई, मैं क्या उत्थे ना हिसाब नहीं लगा, तो गल हुंदी गई है, तो हिसाब नहीं लगा, तो जिहड़ा ना फैसला वो बड़ा कम खराब। मैं तो पैड़ा मुँह बना के अद्धा घंटा गल बनाई। उस की आख्या, उस आख्या मौलवी एवं निका निका पे होना भन छड़ने, फैसला भनन लगा कड़ा गल वे। इसका मतलब इंज हो जाता ना, हो जाता है। ये गल कोई 21 घंटे गल हुई है तो अखीर तक किसी भन छड़ी उठन लगे हुई है। वड्डी वड्डी पंचायतों भी ऐसा हो जाता है, लेकिन विच बैठे चौधरियां नूं पता लग गया होंदा है कि सच्चा केड़ा है, झूठा केड़ा है, हक ते कौन है ते बातिल ते कौन है। मैं तुहानूं कुरान चों एक मुकालमा सुनान लगा। बहुत विगड़िया बंदा सी, बहुत शरीफ बंदे दा मुकालमा हो गया। सदके जावा, अजे ना नहीं मैं दसदा, अजे मैं सस्पेंस पे रखना, इंशाअल्लाह दसांगा, ना भी दसांगा। कुरान है, तीसरा पारा है, सूरह मुबारका बकरा है, आयत दा नंबर 258 है। जे किसी कुरान पढ़ने वाले जल्दी लभना होवे ते आयतुल कुर्सी तो अगले पासे बिल्कुल नाल ही, जिथे आयतुल कुर्सी लिखी है ना किबला, उहदे अगले पासे नाल ही ये मुकालमा है। बहुत बिगड़िया बंदा सी जी, सजदा करवांदा सी जी बंदियां कोलों, सजदा करवांदा सी बंदियां कोलों। ऐ कुरान है, पहला मैं और माहौल पढ़ देना फिर आयत पढ़ देना। फरमाते ने एक बादशाह था, हुण नहीं था, वो अपने ताई सजदा करवाता था सल्तनत के गरूर से, सल्तनत के गरूर से सजदा करवाता था। वो अपनी सल्तनत को इतनी बड़ी समझता था कि किसी दूसरे को सुपर पावर नहीं मानता। मेरा तो ख्याल सी मजलिस मुकम्मल हो जाती
तुसां इन्हूं इंतहाई सुस्ती नाल सुनिया फेर पिया। किसी दौर च एक बादशाह सी, बंदियां कोल सजदा करवांदा सी कि मेरे सामने झुक जाओ, क्योंकि अपने आप नूं सब तो वड्डा बंदा समझदा सी, किसी नूं अपने जैसा नहीं सी समझदा। सजदा करवाता था। जागदे बंदे नाल मेरी गल है, कुरान है, हर किसी को उसने अपने सामने झुका लिया था और बंदे झुक गए थे। कुरान आंदा सिर्फ एक था जो नहीं झुकता था। ऐ जड़ी इस वेले मेरे सामने तुहाडी दाद आई है ना, ਇਹਦਾ ਮੈਨੂੰ इस वास्ते स्वाद आया है कि मैं था बयान सा था कि एक ऐसा था जो बंदों को झुकाता था। नहीं ठीक है, बस ठीक है, हो गया, खैर माफ कर। एक ऐसा था जो बंदों को अपने सामने झुकाता था और एक था जो उसके सामने नहीं झुकता था। आज जी तुहाडे नाल दाद आई है ना, ਇਹਦਾ ਮੈਨੂੰ इस वास्ते स्वाद आया है कि मैं पे दसना एक था ते तुहाडे ज़हन चो भी आ गया जो आज भी है, जिसके सामने सारे झुकते हैं, एक है जो नहीं झुकता। लो जी ऐ स्वाद है, ऐ मैनू लुत्फ आया जी। ਇਹਦਾ मतलब है कि ये पुराने किस्से नहीं, ये कहानियां नहीं, ये जरा लिखे बंदे दस ना पुराने किस्से ने, पुराने किस्से नहीं, ये नसीहत है, ये नसीहत है। पिछली गल सोचो ते अज सोचो, पिछली गल वेखो ते अज सोचो। ਇਹਦਾ मतलब की होया, बंदा बिगड़िया सी, मेरा ना ही दस दिया, नमरूद सी, नमरूद सी। हुण मेरा दिल करदा भी इस मजमे कोलों पुछां भी जे नमरूद एडा बिगड़िया सी जिहड़ा सजदा करांदा सी, तो तुहानूं दसना चाहिए ना पिछले तजर्बे ते इल्म दी बुनियाद ते वो कौन सी जिहड़ा नहीं सी कर। जनाबे इब्राहिम अलैहिस्सलाम। शुक्रिया कि बोला लो जी मसला हल हो गया, तुसां मेरा मसला हल कर दिता है। आप ही दस के भाई बिगड़े दा नाम नमरूद है ते मद्दे मुकाबल दा नाम इब्राहिम है। ये जिहड़े बड़े लोग, शुक्रिया जी, जिहड़े बड़े लोग होंदे ना, इन्हां नूं मिलन जाइए ना ते एक बाहर सब तो पहला मिल पैंदा, बाहर फिरदा टुरदा। हुण सारे बड़े बैठे ने, माफ करना, ओड़ा बाहर मिल पैंदा ना, उन्होंने बंदा आंदा चौधरी साहब कित्थे ने, आंदा की आखने। पहली गल ते वो ये नहीं दसदा भी वो कित्थे ने। पुछया उस की है चौधरी तुसीं विच हो, पुछया उस की है चौधरी साहब कित्थे, वो जिहड़ा बाहर खड़े वो आंदा की आखे, वो आंदा यार जो भी आखना तू दस कित्थे। उस आख्या तू गल कर, तेनू कम की। अजे दो गल्लां कर दे तो उतो त्रीजा एक उथों कुंदा, ओए कौन ही आया है एक लगा फिरदा की आंदा ही चौधरी नूं मिलना। अच्छा पुछ सो की काम है, आंदा मैनूं नहीं दसदा। वो आ जांदा, वो आंदा मैनूं दस, वो आंदा यार तुहाडे वाली गल ने। उस आख्या जे साडे वाली गल नहीं ना तो तू साडे वाला बंदा नहीं, चल गल नहीं। ये वड्डा ते चौधरी होवे ते ओनू बंदे छेती नहीं मिलन देंदे। हुण नमरूद होवे ते बंदे सजदा करदे होण। मैं तां आख्या कि भला अजे भी वो जमाना एडा नहीं बिगड़िया, अज भी चौधरी साहब अखवा के राजी ने, सजदा खवा के कोई चौधरी राजी नहीं। अल्हम्दुलिल्लाह वो एडा बिगड़िया सी, सजदा करांदा सी ते सजदा बंदे करदे सन। ते फिर जिहड़ा नहीं सी करदा तो उन्हें गल दसां, हज़रत इब्राहीम अलैहिस्सलाम ने मौका लै आंदा कि उस नमरूद आख्या इत्थे बह के मेरे नाल गल कर, इत्थे बह के मेरे नाल गल कर। इत्थों मैं स्वाद लैन लगा एडे जागदे मजमे विच, जिहड़ा एडे बिगड़े नूं मेज ते लै आवे ना, छोटा हो ही नहीं हो। वाह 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 जी, शुक्रिया किबला, बहुत मेहरबानी भाई। इतना जहां दीदा मजमा जिन्हों की खुदा की कसम माजी ते नजर नहीं, हाल ते भी नजर है, थोड़ी पूरे मीडिया ते नजर है। मैं सोच रहा जिवें किबला तुसीं सुन रहे हो, जिहड़ा एडे बिगड़े नूं मेज ते लै आवे गल करन वास्ते, मामूली ते वो भी नहीं ना। हुण सुनो, ये नमरूद किसी को क्यों डरदा? सारे तो सजदा करते सन, जो बंदे होते कि सजदा करते हैं किबला, इनू डरन की क्या लोड़ सी? तुहानूं एक गल दसां, ये सिर्फ कमीना ओदे कोलों डरदा सी जिहड़ा सजदा नहीं कर। भाई तुहाडी क्या बात है, ओदे कोलों
ਡਰਦਾ ਸੀ ਜਿਹੜਾ ਸਜਦਾ। ਹਾਲਾਂਕਿ ਬਜ਼ਾਰਾ ਇੱਕ ਬੰਦੇ ਨੂੰ 50,000 ਵੋਟ ਪੈ ਜਾਣ, ਇੱਕ ਨਾਂ ਵੀ ਦੇਵੇ, ਬੰਦੇ ਅੰਦਰ ਘਰ ਰੱਖ, ਉਹ ਘਰ ਰੱਖ ਹੋਏ ਰੋਂਦਾ ਤੂੰ ਵੋਟ ਨੂੰ। ਲੇਕਿਨ ਇੱਕ ਤੈਨੂੰ ਦੱਸਾਂ ਕਿ ਜਿੰਨੇ ਨਮਰੂਦ ਹੁੰਦੇ ਨਾ, ਜਿੰਨੇ ਇਹਨਾਂ ਦੇ ਜਿਹੜਾ ਖਿਲਾਫ ਹੋ ਕੇ ਸਿੱਧਾ ਖਲੋ ਜਾਏ ਨਾ, ਨਹੀਂ ਇਹ ਉਹਦੇ ਕੋਲੋਂ ਅੰਦਰੋਂ ਡਰਦੇ, ਉਹਨੂੰ ਇੱਕ ਨਾ ਸਮਝਿਆ ਜੀ, ਉਹਨੂੰ ਇੱਕ ਨਾ ਸਮਝਿਆ ਜੀ, ਉਹਦੇ ਕੋਲੋਂ ਅੰਦਰੋਂ ਡਰਦੇ ਜੇ। ਖੁਦਾ ਦੀ ਕਸਮ ਉਹਨਾਂ ਨੂੰ ਉਹ ਬੰਦਾ ਕੱਲਾ ਹੀ ਨਹੀਂ ਸੌਣ ਦਿੰਦਾ। ਇਸ ਕੱਲੇ ਨਾਲ ਕੋਈ ਦੂਜਾ ਖਲੋਏਗਾ, ਤੀਜਾ ਖਲੋਏਗਾ, ਚੌਥਾ ਖਲੋਏਗਾ, ਇੱਕ ਕੱਲਾ ਮਜ਼ਬੂਤ ਨਾ ਹੋ ਜਾਏ ਕਿ ਅੰਦਰੋਂ ਸੋਚਦੇ ਨੇ ਵੀ ਇਹ ਕੱਲਾ ਤੇ ਨਹੀਂ ਨਾ, ਇਹਦੇ ਪਿੱਛੇ ਵੇ ਕੋਈ, ਇਹਦੇ ਪਿੱਛੇ ਵੇ ਕੋਈ ਜਿਹੜਾ ਮੇਰੇ ਸਾਹਮਣੇ ਝੁਕਣ ਨਹੀਂ ਦਿੰਦਾ। ਇਹ ਕਰੋੜ ਬੰਦਾ ਬੈਤ ਕਰ ਗਿਆ ਸੀ ਨਾ ਯਜ਼ੀਦ ਦੀ, ਕੱਲੇ ਹੁਸੈਨ ਕੋਲੋਂ ਡਰਦਾ ਸੀ। ਉਹ ਜਿਹੜਾ ਇਨਕਾਰ ਕਰਦਾ ਨਾ ਉਹਦੇ ਕੋਲੋਂ ਡਰਦੇ ਨੇ। ਖੁਦਾ ਦੀ ਕਸਮ ਨਮਰੂਦ ਕਿਸੇ ਕੋਲੋਂ ਨਹੀਂ ਸੀ ਡਰਦਾ, ਇਬਰਾਹੀਮ ਕੋਲੋਂ ਡਰਦਾ ਸੀ। ਫਿਰੌਨ ਕਿਸੇ ਕੋਲੋਂ ਨਹੀਂ ਸੀ ਡਰਦਾ, موسیٰ تو ڈرتا سی، جڑا انکار کرے ہوتے تو ڈرتے۔ ابراہیم انکار کیتا، میز تک آ گئے، مکالمہ شروع ہو گیا۔ آئے ہائے کہنے لگا تینوں کی دیکھو جی نمرود دی کونی ہو رہے، پیغمبر دی کونی ہو رہے، اگو مصیبت ہے تسی ہن آرام نہ بہنا ہے تے مکالمہ میں پڑھنا ہے۔ یہ میرے واسطے مصیبت ہے کہ ابراہیم والوں بھی گل میں ہی کرنی ہے۔ ہاں بھائی نمرود اللہ بھی ہوں میں کھلوتا جو میں علاج تے ہے کہ تمہوں بندہ سورہ بقرہ دے نا ہاتھ چ پھڑائے تیسرا پارا تے میں آکھاں بھی ابراہیم والوں گل میں کرنا اتوں ایت میں پڑھنا تے جدوں نمرود گل کرتا ہی اتوں تسی کرو، تساں آکھنا مولوی ابراہیم والوں اسی کرنے ہیں تے نمرود والوں تو کر سانوں کی لوڑ ہے۔ ہوں میں دونوں ہی میں کرنی ہیں۔ کم از کم جدو میں دونوں لو مکالمہ پڑھنا ہے اس پنچایت دا حق تے بنتا ہے نا، حساب لائے حق تے کون ہے، صدقہ جاواں اور باطل تے کون ہے۔ جے قرآن قبلہ آج کم نہ دے تے نصیحت کا دی۔ ابراہیم علیہ السلام نے سامنے بٹھایا، سامنے آپ بیٹھ گیا، مکالمہ شروع ہو گیا تے ویکھ کے کہنے لگا اے سارے مینوں سجدہ کردے نے، تینوں کی پیڑا ہی کونا سی، پیڑے پانڈے چوں پیڑی آواز نکلنی سی۔ واہ جی واہ، تسی ویکھو نبوت دی بولی ویکھو، جدو سا کہنا تینوں کی ہے تو سجدہ نہیں کرتا سارے کردے نے۔ ابراہیم علیہ السلام فرماتے ہیں جو تجھے سجدہ کرتے ہیں نا میں ان جیسا نہیں۔ سبحان اللہ، جڑے تیرے اگے چکدے نے میں ان جیسا نہیں۔ ہائے ہائے جی مہربانی کی بنا کہنے لگا تو کلا نہیں، تیرے پیچھے میں کوئی، تیرے پیچھے میں کوئی۔ ابراہیم کیا ہے ٹھیک ہے تو صحیح اندازہ لائے، تیرے پیچھے کون ہے؟ فرمایا ربی اللہ، میرا رب۔ صدقہ جاواں اے قرآن ہے۔ اللہ فرماتا الم ترى الی الذی حاج ابراہیم فی ربہ، ایتھوں مکالمہ شروع ہوتا جی۔ اللہ فرماتا پہلے تو گل تھوڑا شروع کی الم ترى، الم ترى کا مطلب ہے کیا تو نے نہیں دیکھا، کیا تو نے نہیں دیکھا؟ میرے نبی نال اللہ گھر کر رہا ہے تے مکالمہ ہویا ابراہیم تے نمرود دا تے میرے نبی نو پہ آندا ہے الم ترى، کیا تو نے نہیں دیکھا؟ مجمع بیٹھا ہے، جدو میں آیا ادو قادری صاحب پڑھ رہے سن، بابا جی تسی بیٹھے سو، جی صاحب تسی بیٹھے سو، میں تمہوں کہہ سکنا کہ تمہوں پتہ ہے نا جدو میں آیا تے قادری صاحب پڑھ رہے سن، تمہوں پتہ ہے نا جدو میں آیا قادری صاحب پڑھ، تمہوں ہی کہہ سکنا بیٹھے سو نا، تمہوں ہی کہہ سکنا جڑا بیٹھا سی انہوں کہہ سکنا کہ تمہوں پتہ ہے نا، پتہ جڑا ویکھیا ساجے نا، ویکھیا ساجے نا جدو میں کھنگ آئی سی تے پانی منگوایا، یہ کنوں کہہ سکنا؟ انہوں کہہ سکنا جڑا اتھے موجود۔ جیڑا بچہ کل پیدا ہوئے، کل مثلا آج مجلس ہوگی، کل وہ پیدا ہوئے، وہ 12 سال دا ہو جائے تو میں 12 سال بعد انہوں پوچھا پتہ ہی نا جدو میں آیا سا ویکھیا صحیح نا قادری صاحب پہ پڑھتے سن، پھر میں پڑھیا، پھر میں نے کہاں سی آ گئی،
پھر انہیں پانی منگوا لیا. میں رکھیا. وہ میرے منہ والوں ویکھے گا کہ چاچا کتوں کی گل پہ. یہ مطلب ہے علم تارا انہوں آکھیا جاندہ ہے جڑا موقع تے موجود. سنکھا جاواں آباد رہو جی. آخری بات ہے علم تارا انہوں کیا جاندہ جڑا موقع تے موجود ہوئے. خدا دی مینوں قسم ہے مینوں اپنے پیغمبر تے حدود و قیود تے پتہ نہیں لگا. پیغمبر دی 63 سالہ زندگی نو قبلہ ویکھیے تے حضور 63 سال زندگی گزار کے دنیا تے گئے نے. وہ زندگی تے حضور دی 63 سال ہے تے اے کی پہ لاندہ ہے. نمرود تے ابراہیم پہ گل کر دینے تے اللہ فرماندہ علم تارا الی اللذی حاج ابراہیم. کہ حبیب کیا تو نے نہیں دیکھا اس شخص کو جو ابراہیم سے جھگڑتا تھا؟ کیا تو نے اس شخص کو نہیں دیکھا جو ابراہیم سے مکالمہ کرتا تھا، بحث کرتا تھا، جھگڑتا تھا؟ پھر ربی ہی اس کے رب کے معاملے میں جھگڑتا تھا. پھر ربی ہی اس کے رب کے معاملے میں اس کے رب کے معاملے میں جھگڑتا تھا. علم تارا. اچھا یاد کرو یار، ایک باری تمہیں پتہ ہے ہاتھی آئے سن کعبہ ٹھان. اللہ نے ابابیل بھیجے سن. اور نبی پاک دے میلاد تو 1 مہینہ پہلا دی گل. نبی پاک دے دنیا تے ظہور کرن تو کوئی قبلہ بہت شکریہ 1 مہینہ پہلے دی گل ہے جدو اللہ نے ابابیل بھیج کے تے ہاتھی مروا دیتے. پیغمبر اعظم دی ولادت با سعادت میلاد مصطفیٰ ظہور محمد سیدہ طیبہ طاہرہ آمنہ سلام اللہ علیہ دی گود وچ ہویا ہے 1 مہینہ بعد. تے 40 سال بعد قرآن اترے ہیں. تے اللہ فرمایا علم ترى کیفا فعل ربک باصحاب الفیل. اے میرے حبیب کیا تو نے نہیں دیکھا کہ ہم نے کیا کیا تھا ہاتھی والوں کے ساتھ؟ واہ جی واہ، شکریہ قبلہ. اینی توجہ فرمائی جے. وہ یار پیغمبر تے بعد ہی دنیا تے آئے نے. کدی اللہ ہاتھی والی گل سنا کے آندا ہے علم ترى. اے میرے حبیب کیا تو نے نہیں دیکھا؟ کدی حضرت ابراہیم تے نمرود دا مکالمہ اللہ فرمانا علم تارا. میرے حبیب کیا تو نے نہیں دیکھا؟ یہ مطلب ہے یہ تو ہمیں علم نہیں کہ اس وقت ذات مصطفیٰ کس عالم میں تھی، مگر تھی ضرور. یہ تو ہمیں علم نہیں کہ میرا نبی کس عالم میں تھا. ہاں وہ عالم ارواح ہو سکتا ہے، وہ عالم نور ہو سکتا ہے. عالم اول ما خلق اللہ نوری، سب سے اول اللہ نے میرے نور کو خلق کیا. فرمایا نہیں؟ فرمایا نہیں؟ یہ تو مطلب حضور کدھر ہے سن؟ ہے سن یارا جنہوں نور آکھن تے دل نہیں کردا عالم ارواح ہی آکھ سن. عالم ارواح قرآن دی ایک آیت ہے عالم ارواح ساڈے کولوں اللہ پوچھیا سی کہ میں تہاڈا رب ہاں کہ نہیں. الستو بربکم. سانو اللہ پوچھیا سا جی عالم ارواح پہلا کلن تو پہلا. قرآن ہے میں تہاڈا رب ہاں کہ نہیں. اساں سارے آکھیا سی ہاں. کالو بلا لکھا نا قرآن کالو بلا تو ساڈا رب ہے. ایمانداری نال دسیا جے قرآن تہاڈے میرے درمیان ضامن ہے. چودھری عاشق علی نو بھی انشاءاللہ ادا اشارے ثواب ہو جائے گا. ہاں میں بھی کیتی ہے اللہ نال کہ تو میرا رب ہے. ہاں تساں بھی کیتی ہے. کوئی چیتا ہے کسے؟ یاد کر لو. نہیں نہیں. جدی یادداشت کمزور ہوئے نا او دے تے نبوت نہیں ہوتی. آباد رہو. بہت شکریہ قبلہ، بڑی مہربانی. میں عرض کر رہا ہوں وعدہ اساں بھی اللہ نال کیتا ہے کہ تو ساڈا رب ہے. قرآن ہے. اللہ فرماتا میں عالم ارواح جو وعدہ لیا. اگوں کوئی ہندو ہو گیا تو میں سکھ ہو گیا. اوتھے سارے وعدہ کیتا کہ تو ساڈا رب ہے. تے چیتا کسے نو نہیں. تے پیغمبر نو اللہ فرماتا علم ترى کیفا. کیا تو نے نہیں دیکھا؟ کیا تو نے نہیں دیکھا؟ ایڈیاں پرانیاں گلاں چیتے پہ کرندا ہے. یہ دا مطلب ہے کہیں عالم ارواح میں زہرا کا بابا تھا. اور جس واقعے پر اللہ کہہ رہا ہے کیا تو نے نہیں دیکھا، یہ دا مطلب ہے ابراہیم سے نمرود لڑ رہا تھا، محمد دیکھ رہے تھے، ہاتھی مر رہے تھے. میرا نبی حبیب ہر امت پر ہم اس کا نبی گواہ لائیں گے اور تجھے ہر امت پر گواہ لائیں گے. آج چودھری عاشق دے اشارے ثواب دی مجلس دا میرا نبی گواہ بنے گا قیامت ارد ہے. بنے گا بنے گا بنے گا. یہ دا مطلب اس مجلس ہوں نبی کدھر ہون بھی دیکھ رہے ہیں. گواہ ہوندہ ہے جڑا حاضر بھی ہوئے
تے ناظر بھی ہوئے. بابا جی شاید میں اچھا جملہ آکھن لگا, شاید والی گل ہے. جہے بندے سوچ رہے ہیں کہ یار وہ قبر دے اندر نے, روزے دے اندر نے, دنیا تو چلے گئے نے, تے کیویں اس پنڈ نو ویندے نے یار, کوئی وہ گل کرو جڑی کرن والی ہوے. تو پہلا یہ گل دس خاں, یہ حضرت ابراہیم دا واقعہ کہڑے ویلے ہویا, تے حضرت آدم دا واقعہ کہڑے ویلے ہویا, تے حضرت ابراہیم دا نمرود دا واقعہ کہڑے ویلے ہویا, تے اللہ دا کیا تو نے نہیں دیکھا, کیا تو نے نہیں دیکھا. کدی آندا وائس قال ربک للملائکۃ انی جاعل فی الارض خلیفہ. میرے حبیب اس وقت کو یاد کر جب اللہ نے ملائکہ سے کہا تھا کہ میں زمین میں اپنا خلیفہ بنانے والا ہوں. کبھی فرماتے ہیں وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ قَالَ إِنِّي جَاعِلُكَ لِلنَّاسِ إِمَامًا. میرے حبیب اس وقت کو یاد کر جب ابراہیم کو ہم آزما کے امامت دے رہے تھے. یہ مطلب ہے پہلیاں گلنا یاد کرا رہے اللہ. علم تارا زندگی چ نہ سوچی قبر دے اندر رسول کیویں ہر شے دے گواہ بنتے نے. او جڑا دنیا تے آن تو پہلا ویکھ سکدا ہے, جان تو بعد کیوں نہیں ویکھ سکدا. ہاں البتہ میرے نال کوٹھی پی جائے تھے بندہ پہ دس کے جانا ہی وہ ہے سن کتھے انہوں میں ہمیں دس لیں. ایٹم بم ہے ساڈے کول کہ نہیں ہے؟ تساں انج آکھیا جویں 48 پہ ہے, انہیں کانفیڈنس نہ بندے آکھیا ہے. ہن کسے فوجی تہاڈا کوئی واقف ہوئے انہوں پوچھو کتھے پہ ہے, وہ تینوں پوچھے گا کی کام کر, تو آکھی میں دودھ دیں, ہو سکتا تو اپنا کام شام کریا کرے. تیرے والی گل تسی کی کام, میں ٹیچر ہوں, انہاں تے بچے پڑھایا کرو. سر جی یہ تہاڈے والی گل نہیں. یہ مطلب ہے وہ توانائی ہے کہ جدا نام ایٹم ہے, وہ ساڈا اساس ہے. بندے نہیں دسی دا کتھے وے, بندے نو نہیں دسی دا کتھے وے. حد موقع یہ تیرا ایٹمی اساسا تے بندے نو تو نہیں دسدا. اللہ دی کائنات ہے, اللہ دے سب تو بڑے اساسے دا نام محمد مصطفیٰ ہے. اور تینوں کیویں تا چھڑے ادوں کتھے سی تے ادوں کتھے سی. بس تو یقین رکھتے سرکار کدھر ہے صحیح سن عالم ارواح وچ جتے ویکھ رہے سن. اللہ فرماتا ہے الم تری الی الذی حاج ابراہیم فی ربہ. میرے حبیب کیا تو نے نہیں دیکھا وہ بندے کو جو ابراہیم سے بحث کرتا ہے. ابراہیم سے اے مجلس جڑی ہے تو ہم تے عادت پہ گئی ہے پونے 2 گھنٹے سنن دی. یہ تو کام خراب ہو گیا. میرے کو تو 5 منٹ باقی رہ گئے, 6 منٹ گھنٹے چو تقریر میں گھنٹہ کر میں تقریر گھنٹہ کر. میں راج میں سوچتا سا بے اگلی باری نا قادری صاحب دے نال ایڈا کو تمہیں ایک اور دے دئیے نا تہاڈی دیہڑی لنਘ جائے گی. میرا خیال میں صاحب لا لیا تسی مطلب میں گھروں ٹریا تو پڑھتے سن, اجے بھی پڑھتے سن. میں جلدی مکانا چاہنا. اے اللہ فرماتا ہے حاجہ ابراہیم, وہ بحث کرتا تھا ابراہیم سے, اس کے رب کے متعلق بحث کرتا تھا ابراہیم سے, اس کے رب کے متعلق. میرے حبیب وہ نمرود بھی تھا, کافر بھی تھا, مشرک بھی تھا, جہنمی بھی تھا, کیونکہ بحث کرتا تھا ابراہیم سے. صدقہ جاواں جے تسی لفظ حاجہ ذہن چ رکھو نا, حاجہ تے پھر میں ایک آیت پڑھنا, وہ دی میں تشریح نہیں کرنی. آیت تساں آگے سنی ہے. کئی باری بندے آندے نے چاہ پی رہے, وہ آندہ میں پی کے آیا, انہوں کیا آنا اوہ تو کتھوں پی آیا, آ پی پہ تینوں پتہ لگے چاہ کے نوان. سائیں منصور صاحب تو اڈے اپنے ذاکر سن, انہوں نے کہا میں کوئی بڑی دیر ہوئی پہلے میں گیا تو نویں ساری واقفی تو ہوئی تو 3 مجلس بن گئے. وہ ایک بندے پہنتے سر ذاکر پہ اتنے آ کے ناشتہ اتوں کر سویرے. وہ آتا میں سرگودے کر کے آواں گا. تو انہوں آتے نے سرگودے بھی کدی چج کا ناشتہ ہوئے, اور اتنے آ تینوں دساں ناشتہ کنوں آتا. اصل گل یہ کہ کئی باری بندے آتے روٹی کھا گیا, اور کی کھا کے آیا, آ ویخ تساں آئے تے کئی باری سنی ہے, پر آ ویکھو جو کوئی اج ہون لگا نا سنیے تساں ہے تساں اتوں میرے نال رلنا جتوں تمہیں آؤندی. میں ذرا پچھوں شروع کرنا. حاجہ بحث نو آندے ہے اوکے ہا اتنے مت جا حاجہ انہوں نے بحث. اللہ فرماتا ہے حبیب تو نے اس مردود کو دیکھا جو نمرود بھی تھا,
اور مردود بھی تھا، اور بحث کرتا تھا ابراہیم سے، ابراہیم سے بحث کرتا تھا۔ اور ابراہیم کون؟ انہ کان صدیقا نبیا، جس کو میں نے سچا بنایا تھا، جس کو میں نے سچا بنایا تھا وہ میرا صدیق نبی تھا، وہ صدیق سے بحث کرتا تھا، اور جو سچے سے بحث کرے وہ نمرود ہوتا ہے۔ سار اٹھاؤ بے، سار اٹھاؤ۔ وہ ایک سچے سے بحث کرتا تھا، وہ میرے خلیل سے بحث کرتا تھا، وہ میرے بنائے ہوئے امام سے بحث کرتا تھا۔ ہاں جا، ہاں جا۔ ہن میں آیت پڑھنے لگا، صلی اللہ محمد الوالد، جلدی مکا دینا جی، جلدی کلوز کر دیں۔ وہ جی بحث کیتی ہے وہ میں مکالمہ پڑھنے لگا۔ مکالمہ ہوں میں پڑھنا ہی پڑھنا ہے، دونوں پاسوں پڑھنا ہے۔ ابراہیم کی آکھیا، انہیں کی آکھیا۔ پہلی گل تے اللہ فرمائیے حاجہ، حاجہ ترجمہ ہو چکا ہے بحث کر، بحث نو حاجہ عربی جان، یہ دا مطلب ہے جیڑا صدیق نال بحث کرے۔ میں بڑی گل نہیں کرتا، اینا بندے من جان کہ بندہ ٹھیک نہیں، میرا خیال ہے دوہوڑی گل میں نہیں کر سکتی۔ دیکھو نہ تے میں کوئی گالی، نہ گلوچ، نہ کوئی لعنت، کوئی گل نمرود مردود جو بھی تسی سمجھو، اینی لائٹ گل بھی تو بندہ کر ہی سکتا نا، ضرور بڑیاں بڑیاں گلاں کرنی۔ جیڑا سچے حضرت ابراہیم قرآن دے مطابق صدیق بھی نے، قرآن دے مطابق امام بھی نے، قرآن دے مطابق خلیل بھی نے، پھر قرآن دے مطابق صاحب درود بھی نے، تو پھر قرآن دے مطابق اللہ دے بنائے بادشاہ بھی، یعنی یہ بھی قرآن دے لفظ ہیں۔ اللہ فرماتا ہے وہ بحث اس سے کرتا تھا ان آتاہ اللہ الملک، جس کو اللہ نے بادشاہ بنایا تھا، جس کو اللہ نے بادشاہی دی تھی۔ یہ دا مطلب ہے میرا خیال ہے ساری تقریر سمیٹ کے انج کر دیاں، بندیاں دا بنایا بادشاہ اللہ دے بنائے بادشاہ نال بحث کر، ہائے ہائے ہائے، بندیاں دا بنایا بادشاہ اللہ دے بنائے بادشاہ نال بحث کرتا ہے، تے جنہوں اللہ بادشاہ بنایا ہے وہ سچا بھی سی، وہ خلیل بھی سی، وہ معصوم بھی سی، تے جڑا اللہ دے بنائے سچے نال بحث کرے وہ بندہ چنگا۔ اینی گل ہے تے اے اج دی مجلس ہے، وہ بندہ چنگا نہیں۔ اے حضرت ابراہیم نال اس بحث کی تے بحث وچ لفظ کیڑا کیا سو؟ حاجہ، اس نے اس سے بحث کی۔ ہن میں آیت پڑھن لگا، وہ جڑی میں مثال پہ دیندا سا، وہ چاواں تو اگے بھی بڑیاں پیتیاں نے، آ پیاں نا، آ روٹی کتوں کھایا، آ اتھوں کھائے نا، برکی لائیں تو صحیح نا۔ اگے بھی تساں بڑی بڑی آیت سنی ہے، پر جدو اج سنو گے نا سورہ مبارکہ آل عمران ہے جی، شروع کرن لگا، اگے تساں راج میرے نال رل جانا ہے، راج راج اور اللہ مینوں پتہ ہے۔ اللہ پاک نے ارشاد فرمایا میرے حبیب کی آندے نہیں، وہ آندے نے کہ عیسیٰ دا ابا کوئی نہیں لہذا اللہ دا ابا ہے، اللہ دا ابا ہے۔ اللہ نے فرمایا اِنَّا مَثَلَ عِیسیٰ عِندَ اللَّهِ کَمَثَلِ آدم، ان سے کہہ دے کہ جو اللہ بغیر ماں باپ کے آدم کو بنا سکتا ہے وہ بغیر باپ کے عیسیٰ کو کیوں نہیں بنا سکتا؟ پھر اللہ فرمایا کہ ثُمَّ قَالَ لَهُ كُن فَيَكُن، جب وہ کہتا ہے نہ ہو جا تو وہ شے ہو جاتی ہے۔ فرمایا پھر اگوں کے اللہ کہتے ہیں، اللہ فرمایا فَمَنْ حَاجَّكَ، تجھ سے بحث کرتے ہیں۔ صدقے جاؤں گے میرے نبی دی گل آئی نا، اوتھے ابراہیم دی بحث سی۔ چلو آواز آ رہی ہے؟ چلو مہربانی آؤ، آخری بندے تک گئی تو تو تک آ گئی۔ میں کوشش کرنا جی جیڑا زور لانا ہے وہ میں اپنا لا چھڑنا، تساں اوتھے کر کے لے آندا مولوی نو، جدو تسی جاندے ہو نا ٹکا لا ٹریکٹر نو، اونا زور لا جنہ ماں دا دودھ پیت، ہن اونا ہی لانا پینا ہے۔ اللہ کرے ٹھیک ہو جائے۔ توجہ رکھنا جی یارا، بڑی اہم گل آئی سی بڑے مقام تے، حاجہ وہ بحث کرتا تھا ابراہیم سے، چنگا سی یارا۔ میرے بڑی دور ایک دوست بیٹھے آکھیا نہیں، یہ تو مطلب آواز اتھے جا رہی ہے تو تک پھر صحیح آ رہی ہے۔ بندہ چنگا نہ مردود آکھیا نہ نمرود، جڑا سچے نال بحث کرے وہ بندہ چنگا نہیں۔ اللہ فرماندا حبیب ہو گئے فمن حاجک، یہ عیسائی تجھ سے بحث کرتے ہیں، کمال
تجھ سے بحث کرتے ہیں، خلیل سے بحث کرنا اور ہے، حبیب سے بحث کرنا۔ صدقے جاواں ابراہیم تے بھی درود، میرے نبی تے بھی درود، لیکن فرق ہے جدو کٹھے ہوئے نا ابراہیم تے میرا نبی، قرآن تے میرا آتے، ابراہیم پیچھے ہوئے گا، زہرا دا بابا آگے۔ اللہ فرمایا فمن، جتھو تسا رڑنا ہے میں نے آگئی ہے یاد، فمن حاجہ کا تیرے ساتھ بحث کرتے ہیں، فی ہی من بعد ما جاءک من العلم، اتنے علم کے بعد بھی تجھ سے آدم کے متعلق بحث کرتے ہیں، فَقُلْ تَعَالُوا نَدْعُوا أَبْنَاءَنَا وَأَبْنَاءَكُمْ وَنِسَاءَنَا وَنِسَاءَكُمْ وَأَنفُسَنَا وَأَنفُسَكُمْ ثُمَّ نَبْتَهِلْ فَنَجْعَلْ لَعْنَتَ اللَّهِ عَلَى الْكَاذِبِينَ۔ ان سے کہہ دے آج اکیلا نہیں ہوں گا، تم اپنے لاؤ ہم اپنے لاتے ہیں۔ کلے رسول بھی جاندے تے مبالہ ہو جانا سی، ہو جانا سی۔ تینے ایتھے حسن ہے، پیچھے بطول ہے، آخر تے علی ہے، ساری کائنات نو اللہ دسیا جڑا اے دے نال بحث کرے وہ بھی بندہ ٹھیک نہیں، جڑا علی نال بحث کرے وہ بھی ٹھیک نہیں، جڑا بطول نال بحث کرے وہ بھی ٹھیک۔ صدقے جاواں جی خیر ہوئے، اتنا خوبصورت سنیا جی، صدقے جاواں بحث کیتی سو اللہ دے خلیل نہ، جڑا خلیل نال بحث کرے وہ انج دا ہوندا ہے، تے جڑا حبیب نال بحث کرے اے پانچ تاں میدان چاہے سجے تاکہ اے نہ پنجاں نال بندے بحث نہ کرن، اے جدوں گل کرن صرف من جانے ہیں، انہاں نال بحث نہیں کرنی۔ ہویا کی کہنے لگا تم سجدہ کنوں کرنا ہے، مکالمہ شروع ہو گیا، کنوں کرنا ہے؟ حضرت ابراہیم فرماتے ہیں اس قال ابراہیم ربی الذی یحیی و یمیت، میں اسے سجدہ کرتا ہوں جو موت پہ بھی قادر ہے اور زندگی پہ بھی قادر ہے۔ یہ تاں آکھیا نے تاکہ انہوں پتہ لگ جائے میں تیرے کو ڈردا نہیں، میں سجدہ انہوں کرنا جڑا موت تے بھی قادر ہے تے زندگی تے بھی قادر۔ ہوں یہ تو ابراہیم آکھیا میں اگے ترلا کیتا سی تہاڈا، نمرود والی گل بھی مینوں ہی کرنی پئی، وہ لفظ آنا پہ آتا ہے، اس آخیا میں، ہوں میں آپ میں ہی آخنا، میں نمرود والوں گل کرنی ہے تو میں آخنا پینا ہے، تسی بھی قرآن پڑھو گے تو تمہیں ہی آخنا پینا ہے۔ لو جی وہ ذرا اوکھا کام ہے لیکن میں کرنا پھر میں کی کروں۔ کالا تو اس نے کہا انا احیی و امیت، میں بھی زندگی اور موت دے سکتا ہوں۔ حضرت ابراہیم نو آتا ہے میں بھی زندگی تے موت تے قادر ہوں، وہ تیرا رب کیڑا وکری گل کردا؟ حضرت ابراہیم کہنے لگے وہ کیویں تو کیویں کرنا موت و زندگی تے قادر ہے؟ کہنے لگا وہ بندہ لیاؤ جنوں اج پھانسی ہونی، انہوں لیا کے کھلار دیتا۔ انہوں نے آخیا وہ بندہ لیاؤ جڑا اج بری پہ ہوندا، انہوں بھی لیا کے کھلار دیتا۔ اس آخیا اے اج بری پہ ہوندا ہی تے آ اج پھانسی پہ لگدا ہی، تے میں لگا ہوں ایک نوں موت دین تے ایک نوں لگا ہوں میں زندگی دین۔ وہ جڑا پھانسی لگدا سی نہ پیا انہوں آکھن لگا جا بھج جا، آندا اس نے زندگی او میں دے چھڑی ہے، تو جڑا مسکین بری ہویا سی انہوں آندا انہوں پھانسی لاؤ، انہوں نے پھانسی لا چھڑیا۔ اس آخیا ویکھ لے ایک نوں میں زندگی دیتی ہے، تانوں کیوں ہے یار قرآن ہے ہوئی یہ گل ہے۔ اس آیا صدقے جاواں تسی اندازہ لاؤ جویں ایتھے بندے چپ ہوئے نے ایویں ابراہیم چپ ہو جاندے تو سارا کام خراب ہو گیا سی۔ مکالمہ سنو، اس آخیا زندگی موت تیرا رب دیندا ہے، وہ تو میں بھی دے دینا۔ انہوں نے آخیا وہ کیویں؟ اس آخیا انہوں اج پھانسی سی نا، چلو بری ہے، انہوں میں زندگی دیتی ہے، تے جڑا زندہ پہ جاندا سی گھر انہوں میں مار چھڑیا، یہی کام صحیح نا؟ ہائے ہائے، حضرت ابراہیم فرماتے نے تو نے دونوں پر ظلم کیا ہے اور میرا عادل ہے۔ اس آخیا تیری گل کرن دا مطلب کی ہے؟ اس آخیا جس نوں پھانسی پہ لگدی سی انہوں تے گھر گل چھڑیا ہی، وہ تے ٹر گیا نا۔ آپ نے فرمایا آ جڑا ماریا ہی نا اینوں ہن زندہ کر۔ ہاں سبحان اللہ، تے اگوں پیڑا نہیں پیا، یہو جا نمرود اگوں پیڑے تو نہیں نہ پیندے، اگوں آندا کوئی ہور گل کرتے نوں یہی گل ہوندی۔ تواڈے سنن تو صدقے آندا کوئی اور گل کر، حضرت ابراہیم نے ہور کیتی ہے، اتھوں بھی قرآن پڑھ دیں۔ خدا دی قسم حق حق ہوندا ہے، حق حق ہوندا ہے۔ پرے تانوں لوگ آندے نے او یہ گل چھڈ کوئی اور گل کر، تسی آندے اور کر لینی بیٹھا نہیں،
ਹੋਰ ਕਰ ਲੈਨੇ حضرت ابراہیم آکھا چلو یہ چھڑ دینے تو مردہ زندہ کر نہیں سکتا یہ تیرے کو زندہ ہونا نہیں اگلی گل کرو کہنے لگا وہ کر کوئی اور گل کر قال ابراہیم تو ابراہیم نے کہا فإن اللہ یاتی بالشمس من المشرقی فاتی بہا من المغربی میرا رب ہر روز مشرق سے سورج اگاتا ہے تو اگر رب ہے تو مغرب سے لے کے آ میرا رب ہر روز مشرق سے سورج کو ابھارتا ہے اگر تو قادر ہے تو مغرب سے چڑھا اے قرآن ہے آخری اللہ فرماتا ہے فَبُوْهِتَ فَبُوْهِتَ الَّذِي کفر کافر مبہوت ہو گیا چلو میں ترجمہ پہ کرنا تو ترجمہ عربی نہ بھی اوکے کافر مبہوت ہو گیا انہوں آسان کرنے ہیں بچیاں واسطے مبہوت ہو گیا حقا بکا رہ گیا حیرت زدہ ہو گیا تو میرا شیخو پورے وارث شاہ دے صدقے نا پنجابی کر چھنا منہ اڈے دا صدقے پنجابی دا ایک وکھرا سواد ہے عمران خان گال کٹ بیٹھا سی سعودی عرب دے شہزادے نو وہ 3 مہینے ترجمہ گال دا کرانتے وہ گسا تے کرنا چھوٹی گال دا چھوٹا گسا کرنا تے بڑی گال دا بڑا گسا کرنا انہوں کسے نال دے او دے سفیر نہ دا چھڑا پہ نے تیروں گال کٹی وہ 3 مہینے ترجمہ کراندے رہے پہ اس گال دا کی ترجمہ اس واسطے ترجمہ میں کر چھڑیا جی تے خوبصورت کر دیتا ہے مبہوت ہو گیا حیرت زدہ ہو گیا حقا بکا رہ گیا تیرا میں پنجابی دا ترجمہ کیتا ہے میرے مولا دے فضل نال یونیورسٹی چ بھی لے جاؤ گے تو میرا ترجمہ غلط نہ نکلے گا کافر دا منہ اڈیا رہ گیا جدو آج منہ اڈ کتا نا حضرت ابراہیم آندے وہ کوندا نہیں جدو مکان میں تے ہار گیا نا کہنے لگا لوگوں لکڑیاں کٹھیاں کرو 6 میل اگ لاؤ اینو آگ سٹ کے ساڑ دیو اے اس دور دا ایٹمی دھماکہ سی دھماکے دی دھمکی او دیندے نے جڑے میز تے ہار جاندے تہاڈی کیا بات ہے تہاڈی کیا بات ہے تساں زندہ ہو کے سنی ہے سارے یہ دا مطلب ہے کسے کہانیاں دی کتاب نہیں اے آج بھی سوچو گے تو اوویں ہی ہدایت ہے خدا دی قسم حیران ہو کے کہنے لگا پھر کہنے لگا آگ بار جدو حضرت ابراہیم نے آکھا نا آگ بار تو میں تیار ہوں جے مدد منگا تو میں خلیل ہی نہیں جے کسی دا ترلا کرا تو میں اللہ دا دوست ہی نہیں وہ کہنے لگا ابراہیم آخر تمہیں بندہ ہے تینوں ڈر کیوں نہیں ہوگا مرن تے تیار ہے تے ڈردہ نہیں اس نمرود بھی آکھیا سی تم مرنا ہے تے ڈردہ نہیں قرآن میرے سامنے میں ایک بیان پڑھیا ٹرمپ نے نال دنو آکھیا مسلمان تو میں ساروں کو جانتا ہوں یہ کون ہے جو مر رہے ہیں ڈر نہیں ہے میرے عزیزو ایک قدرت قاہرہ ایک ہوندی ہے قدرت قاہر اللہ پاک ہے نا جی جدو بندے بے بس ہو جاندے نے پھر قدرت فیصلے کر آج جڑیاں بچیاں دے سکول تے اس بم مارے ہیں 182 بچیاں جنہاں دے بستے نال لے کے آئے سن جنہاں فوٹو جہاز دے نال لے کے آئے سن جہاز ایک وکھرا آیا انہاں دے بستے وچ سن 182 بچیاں دے تے نال فوٹو رکھیاں سن ایک جہاز وکھرا آیا ایران والے جدوں آئے ایک وکھرے جہاز وہ کیوں نال لے کے آئے پوچھا کسے اے نال کیوں لے کے آئے انہاں کیا سی انہاں نے گل کر کے آئے ہیں بتیو اسی گل کرن چلے ہیں تو انہوں اسی بھولے نہیں کل امریکہ دے بہت بڑے گرجے وچ عیسائی مرد تے عیسائی عورتاں بہ کے انہاں بچیاں دیاں جوتیاں دیاں تے تصویراں تے بسیاں دیاں تصویراں رکھ کے اینا روئے نے عیسائی مردوں سن اور پوپ وڈے نے اعلان کر دیتا ہے کہ امن دا دشمن ہے تے کسے دین چے نہیں جو اے کر رہے ہیں اجے لوگوں کو سمجھ نہیں ہوندی یزیدیت کی ہے تے فرعونیت کی تاریخ قبلہ انجا اپنے آپ نو دہرا رہی ہے آج باقی چھڑو اس تہران دا بہت نقصان کیتا ہے اصفہان دا بہت نقصان کیتا ہے انہاں دی کریم اسی اے بندے سمجھتے سن کہ جنہیں سر تے پاک بندی ہوگا نا مولوی نے وہ سارے اتھے ملوانے مولوی نے
نکاح پڑھا تے جنازے پڑھا نے. انہوں ہن پتہ لگا سارے پی ایچ ڈی نے, اعلیٰ تعلیم یافتہ لوگ نے, سارے پی ایچ ڈی نے. خدا دی قسم انہوں نے دی زبان چ گل کر دینے بن پڑھ بندے نے. ہاں انہیں ثابت کر دینا سی اے آبنائے حرمت سے قبضہ کرنا چاہتے ہیں, انہیں ثابت کرنا سی اے دنیا نو تھلے لینا چاہتے ہیں, اے ثابت کر دینا سی کہ سعودی عرب تے قطر دے خلاف نے, اے شیعہ قبضہ کرنا چاہتے ہیں, اے ساری دنیا نو اگے لانا چاہتے ہیں. انہیں بڑا کچھ کرنا سی. وہ جڑیاں 182 ایڈیاں نے قربانی دیتی ہے نا پرائمری سکول دیا بچیاں, انہیں سارا ظلم الٹ کے رکھ دیتا ہے. آج پوری دنیا چون گل جنگ دی نہیں ہو رہی, انہاں بچیاں دی ہو رہی ہے. یہ دا مطلب ہے ہون پتہ لگتا ہے کہ شبیر سکینہ نو لے کے مدینے ہوگا. خدا دی مینوں قسم مینوں یہ چیتے پہ ہوندے نے نا. آج پوری دنیا ٹرمپ نو کہہ رہی ہے نہیں تو ظالم ہے, نیتنیاہو نو پہندے نے نہیں تو یزید ہے. تو اڈا کوئی جنگ نال تعلق نہیں, نہ تو اڈا کوئی مسئلہ زمین دا ہے, نہ مسئلہ کو تو اڈا تیل دا ہے. تو دیون چیز ظالم ہو. اور تصویرہ کو آج میں ویڈیو ویکھیے, مینوں قرآن دی قسم میں اکھا نہ ویکھیے شرٹاں چ او لوگ جنہوں نے لباس بھی پورا نہیں, لنگ دیاں بیبیاں انہاں فوٹوਆਂ نو ویکھ کے پیاں روندیاں. جی میں آج جو نہ بچیاں دی وجہ تو تاریخ نے پاسا پڑھ دیتا نے کہ بلا پریشان ہو گیا, پریشان ہو گیا. خدا دی قسم بنو ہاشم دے جوان سن کربلا, عباس واسطے ہر روز 500 اور منگواندا سی, پھر آندا سی 500 اور بھیج دیو, پھر آندا 500 اور بھیج دیو. حضرت ہور جدوں آئے نا امام حسین کو سویرے سویرے تے حضرت عباس کو ڈردے پرا کھلوندے سن. مولا آندے سن ہور کھیا عباس کو ڈرنے, او سکیا مینوں تیری عزت دی قسم اے سارے تیرے عباس کو ڈر. 500 ابن زیاد بھیجدا سی تے اگلے پڑھ کے شمر آندا سی 500 اور بھیج, اگلے پڑھ کے 300 آندا سی عمر سعد ہور بھیج. ایک دن اس پیغام منگوا کے واپس تے کوفے سد کے آکھیا او کنے کو بندے نے حسین ابن علی نال, روز آندے 500 کل 500 کل 500, او کنے نے, ہو سکے او دے نال زیادہ نہیں عباس نال. عباس جیسے جواناں نو دنیا جان دی سی, علی اکبر جیسے جواناں نو دنیا پہچان دی سی. قبلہ جعفر طیار دی اولاد بھی کربلا, حضرت عقیل دی اولاد کربلا, حضرت علی دی اولاد کربلا. اے جان باس دے بہادر لوگاں دے بیٹے کربلا سن امام حسین دے نال. نسل والا انہاں چ کوئی نہیں سی. انہیں آکھنا سی انہاں تختہ الٹ واسطے ایڈے ایڈے جوان لے آندے, عباس جیسے علی اکبر جیسے. ہاں انہیں آکھنا سی انہاں میرا تختہ الٹن واسطے لے آندے نے. قرآن دی قسم جویں آج بچیاں نے فیصلہ کر دیتا نا اے جنگ نہیں ظلم ہے, انہیں روڑا پا دیتا سی میرا تخت الٹن واسطے حسین مدینے ٹرے نے. جتھوں جتھوں علی اصغر دا سار گزرے ہے نا, 6 مہینے دے بچے دا سار کدی ویکھیا جے, ہاتھ چاہ جاندہ ہے, انہاں پنجاں انگلیاں چاہ جاندہ ہے. تے آدم مک گئی ہے امام حسین دے سار چ بھی اوڈا ہی نیزا, علی اصغر دے سار چ بھی اوڈا ہی نیزا. جدوں ایڈا چھوٹا سار گزرتا سی نا کوٹھے تے کھلو کے عورتاں دی سن ظالمو اینے کیڑی بغاوت کی. کہ بلا جتھوں جتھوں بی بی سکینہ قید گزرے نے, لوگاں کیا ہوئے تیاں بھی کدی باغی ہوئی نے. حضرت رباب دیاں دعا اولاداں نے تاریخ کربلا دا پانسا پلٹ دیتا, تے ظالم دے ظلم تو نقاب اٹھا کے سارے جہان تے خدا دی قسم واضح کر چھڑیا. اے 2 اولاداں سن حضرت رباب دیاں, ایک دی عمر مبارک شہادت دے ویلے 6 مہینے سی, تے دوسری دی زیادہ تو زیادہ 3.25 سال دسی نے. تسی سوچو گے حضرت رباب سلام اللہ علیہ دائی میں ایک وین پڑھ دینا, اے علی علیہ السلام دی نوح ہے, نوح والے بیٹھے ہو تیاں والے بیٹھے ہو, میں نوح تیاں والا. قبلہ اگر کسے کارج کوئی وعدہ کاٹا ہو جائے نا تے جیڑی بی بی دیاں پیکیاں چ لڑائی نہ ہوئی ہوئے, وہ آ کے آندی ہے ساڈے پیکیاں تے کدی لڑائی نہیں سی ہوئی, میری اولاد نو تے میرے سہریاں دے ویر ہی کھا گئے. بیبیاں شکوا کر دیاں نے ساڈیاں پیکیاں دا ویر کوئی نہیں سی,
جتھے میں آئی ہاں نا انہاں دے ویر وچ میرا گھر اجڑیا خدا دی قسم مولا علی دیاں تیاں تے تیاں سننا کسے نوں بھی شکوہ کیتا ہوئے تو میں تہاڈا مجرم جیڑی روئی ہے نا رات نو 9 تے 10 دی شب عاشور وہ بی بی رباب روئی ہے حضرت امام حسین خیمہ دا چکر پہ لاندے سن اندر گئے نے تے فرماتے نے رباب کیوں روئی ہے تو بڑے حوصلے والی خاتون ہے فرمایا مولا میں روئی اس واسطے ہاں کہ 18 سالاں والی اپنا پتر پہ تیار کر دی 13 سالاں والی بھی اپنے پتر نو سمجھاندی ہے بھی باہ کے تے 9-10 سال دیاں میں نا سیدہ زینب آنا محمد نو سامنے با کے تے کسے پہ پرانے دادیاں نانیاں تے سنا کے دس دینے کہ سویرے بیٹا انج جانا ہی انج جانا ہی انج جانا ہی کربلا بھی آ گئی ہے تو میرا گود اچھے میں نو ایک دکھ کھا گیا ہے کوئی 10-12 سال کربلا بعد چوندی نا بعد چوندی تو میرا بھی جاندہ پا میں ٹور کے جاندہ کوڑے تے نہ بہ کے جاندہ میں عشر والے دن پیغمبر دے سامنے انہاں ماما چ کھلو جاندی جنہ پتر دین تے قربان کی طرح میری قربانی کیویں قبول ہوئے گی شبیر فرمایا جا ماں سگردی کی یاد کرے گی لوگاں دے کوڑیاں دی سواری تے جان گئے تیرا امامت دی سواری تے جان 2 جملے پڑھا اس بی بی دے پتر دے صدقے جامع کدی نہ رو دعا کرنے لگا میں ہو گئی ہے مجلس آنسو آ گیا مجلس مکمل ہوگی 2 جملے صرف اس بی بی دے میں پڑھ دیں حضرت علی اصغر نو لے کے جدو امام حسین علیہ السلام شہادت تو بعد خیمے چاہے نا شہادت تو بعد شہادت ہو گئی تے خون میرے آقا نے حضرت علی اصغر دا اپنی ریش مقدس تے مڑیا جدو اندر آ کے کھلوتے نا تے ایس ہاتھ کھبے دے اتے سارے حضرت علی اصغر دا ایس بازو تے لاش مبارک ہے تے اتے کپڑا پایا تے آنج آ کے کھلوتے نے تے حضرت رباب فرماتے نے پی لیا اصغر نے پانی حضرت امام حسین فرماتے نے راتی بڑی بیتاب سے کہ میں شہید دی ماں بنا کہ نہ بنا مبارک ہو بھی شہید دی ماں بن گئی ہے تیری شہادت اللہ نے قبول کر لیے تے فرمایا باروں پچھے جاندے سو تے اگے آندے سو پھر جاندے سو تے اگے آندے سو فرمایا میں سوچ کے پیچھے جاندہ سا میں تے حسین ہاں اے ماں اس بیٹے دا منہ کے میں دیکھے گی گردن تے پیچھے تھوڑا جا گوشت سی جدے نال سار نال جڑیا سی بدن دے تیر ایڈا وڈا سی ہر شے کھا گیا سی حضرت امام حسین فرماتے ہیں کہ میں منہ ویکھیں گی فرمایا راتی پریشان سا ہونتے نہیں راتی میں سوچتی سا میں شہید دی ماں کہ میں ہونتے بن گئی نا ہوں بخاؤ میں نو منہ میں صرف 2 جملے پڑھنے لگا حضرت علی اصغر دے چہرہ مبارک تو عزادارو میں اکھاں نال پڑھیا جڑے بڑے حضرت امام حسین نے کپڑا ہٹایا نا وہ دو حضرت علی اصغر دی تھوڑی جی زبان ہوتا تو بعد وہ جڑی زبان کٹ کے پیو دی گواہی دیتی سانے نا میرا پیو پانی نہیں پیندا میرے واسطے پہ منگتا ہے وہ گواہی والی زبان اجے بار سی ہوں میرے نال ویکھ کے جواب دیو ماں ویندی ہے پی منہ پتر دا ماں رونا سی کہ پیو رونا سی ماں رونا سی میں پڑھ کے حیران ہو گیا رباب تو پہلے حسین رو پہ جی میں میرے مولا حسین روئے نہ کہ بلا حضرت رباب دی چیخ نکل گئی فرماتے نے سکینہ پھپھیاں نو بلا کے لے چاچیاں نو بلا کے لیا میں اجڑ گئی ہوں شبیر فرماتے نے رو لے پتر دنیا چھٹ گئی فرمایا نہ تو نو روئیاں تے نہ جے تو انو روئیاں جیڑی گل تو روئیاں میں نو پوچھو فرمایا کیوں روئیاں فرمایا آج اصغر نو نہیں روئی تے فرمایا تیری ہائے کیوں نکلی واہ بی بی تیرے حوصلے تو صدقے بی بی تیری وفا تو صدقے بی بی فرمایا پتر رسول دا انہوں میں ساری زندگی توپتے بے کے رونا ہے آجے تو میں انہوں نہیں روئی تو فرمایا تیری چیخ کیوں نکلی ہے فرمایا میرا دل پھٹ گیا ہے کیڑی گل تو فرمایا میرے بیٹے دی وجہ تو محمد دا بیٹا روئے میرے بیٹے دی وجہ تو رسول شکلین دا بیٹا رو رہے ہیں امام حسین فرماتے نے ایک باری میں نو پوچھ میں اکبر تیج نہیں رویا اے دے تیج کیوں رویا تریوے لفظ نے فرماتے نے پھر میں نو دسو اے چھوٹا سی اس واسطے فرمایا نہیں تیر وڈا سی فرمایا نہیں اے پیاسا بہتا سی فرمایا نہیں فرمایا پھر دسو نہ کیوں روئے ہو فرمایا میرا اکبر بھی ہوتا ہے تو میرا
اصغر بھی ہوتا ہے میں نانے نال کیتے وعدے پیا نبھانا مینوں ساری گل دا پتہ ہی میرا جگر اس گل تو پھٹ گیا ہے اس ظالم نے میرے پتر نو تیر ادو مارے ہے جدو میں دا منہ چومن دا ارادہ پیا اے میرے ہاتھ تساں ویکھ لین اے میرے ہاتھ تساں ویکھے نے انج اے جدو سر واپس آئے نے نا جدو واپس آن لگے نے سید مدینے تے سار کھلوتے سن نہ لے کے بندے صندوقاں میں کئی سار پڑھنا اج صرف علی اصغر دا مصاحب پڑھنا حضرت قاسم دا سار حضرت قاسم دی ماں نے وصول کی حضرت سجاد کٹ دے سن نا صندوق چوں تے بی بی زینب دے ہاتھاں تے رکھتے سن تے بی بی اگوں دیندے سن نہ لے کے ام فروا پتر دا منہ لے پھر فرمایا نے حضرت ام کلثوم نو آ عباس دا سر لے حضرت لیلہ نو فرمایا علی اکبر دا ساتھ میں صرف علی اصغر علیہ السلام دا پڑھن لگا ایتھے جڑے اہل سنت دوست پہلی باری آئے انہاں مجلس وچ بالکل پہلی باری انہاں نو میں نام ہی نہ دساں تو انہاں نو پتہ لگ جانا ایک سار او ہے جڑا صندوق چوں کڈ کے تے حضرت سجاد نے پھپھی دے ہاتھاں تے رکھیا تے وہ سار حضرت زینب دے ہاتھاں دے اندر ہی لوک گئے میرا خیال ہے کہ رہ کوئی نہیں بندہ کہ آج سمجھ نہ آئی ہوئے یعنی سارے ایڈا چھوڑا صدقے جانا سارے ایڈا چھوٹا سی وہ بی بی دے ہاتھاں دے اندر ہی لوگ گئے وہ حضرت زینب نے چک کے حضرت رباب دے ہاتھاں تے رکھیا تے بی بی رباب نو علی دے دو بہن نے وہ سن لو تو میں نے اجازت دے دعا کریے پہلا وین کر کے ماں دا درد ہے نا تے ماں اپنے دل دا درد دسیا آج ہاتھاں تے رکھ کے بی بی حضرت رباب دی آواز ہے علی اصغر بیٹا کدی ایڈے ایڈے بھی کلے ستے نے میں رات نو ہاتھ مارنی نہ دوں بس میں نو نیندر نہیں آؤ دی میرا جن بجڑا دوجا جملہ قبلہ ایڈا غضب ہے ایڈا سخت ہے آج بے کے نہ تو بی بی فرماندی اصغر بیٹا سکینہ بھی مار گئی تیری میری ملاقات آج ہوئی ہے جیڑی میرے نہ رڑ کے تیرے وین کرتی سی وہ بھی ٹر گئی تیری ماں خالی دامن ہے دعا کرنا روندیاں کھانا جس دین تے مولا علی دیاں پتراں تے تیاں تے نوہاں دی ایڈی محنت ہے اللہ پاک سانو اس دین تے عمل دی توفیق عطا اللہ پاک اس مذاکرات نو کامیاب بنائے اللہ انہاں ظالماں نو ظلم تو دور رکھے اور انہاں مظلوماں فلسطین دے مظلوماں لبنان دے مظلوماں ایران دے مظلوماں دی اللہ غیب تو مدد فرمائے اللہ اس دنیا نو امن نصیب فرمائے اپنی اپنی دعاواں سنچ رکھو ترے ترلے کرنا ہونا وہ ترے ترلے کر لگا وہ دی بارگاہ ترلا ہی ہو سکتا کی کر سندا تے انجے پہ ہولی بھی کریے سن لیندا نام بھی کریے تے دلاں دیاں بھی جان لیندے تواڈے دل چ کی دعا ہے تسی کی چاہندے کوئی نہ کوئی دعا ہوے گی ذہن چ رکھ لو میں او دا صرف ترلا کر لگا کسے بیمار دی شفا کسے مقروض دا قرضہ کسے بے روزگار دے روزگار جی کسے دی لمبی زندگی دی دعا بہناں دی عزت دی دعا ماواں دے پردے دی دعا تے جناب جڑے بیرون ملک بچے نے انہاں واسطے دعا انہاں دے کام کاروبار واسطے اس دنیا دے امن واسطے باہر میں دے ظہور واسطے ترلا ہی کرنا ہے اللہ ساڈا ہو رہا ہے کوئی نہیں صرف تو ہی ہے ایاک نعبد و ایاک نستعین تیری عبادت کرنے ہاں تیرے کولوں منگنے ہاں جدوں منی نہ جائے ادو وچ کسے نو پائیدا ہے میں ترے وہ وسیلے پان لگا میں امید نال یقین بھی رکھنا کہ ساری دعا رد نہیں ہون گیاں تینوں پہلا واسطہ پہ دینا تینوں علی اصغر دے آخری سال ساڑھے گناہ معاف فرما درگزر فرما ساڑھے تمام دوستان دیاں شیعہ اہل سنت سب دیاں تیری دعاواں قبول اور منظور فرما دوسرا واسطہ دین لگا ادو پا رہا ہے بی بی سکینہ دی آخری ہچکی دا واسطہ رحم کر میرے خالق رحم کر تو ستار ہو جا غفار ہو جا ساڑھے واسطے جبار تے قہار نہ رہو مہربانی کر تے آخری ترلا او کرن لگا تیرا عرش پھٹ جائے پورا دے بال کھول جان ملائکہ تسبیحاں چھڑ کے میری آمین اچ شامل ہو جان خالقہ آسی تے گناہگار تے کمزور آنا تینوں بی بی زینب دے شام دے پاسا بے کے ٹرندہ واسطہ بے کے ٹرندہ واسطہ ربنا تقبل دعا بحق مصطفیٰ و مرتضی و زہرا و بناہما اللہم صلی علی محمد